مل کر درود پاک پڑھ لیجئے الصلاۃ والسلام جڑے بھائی دوست احباب سر تو ننگے بیٹھے نے برائے مہربانی کر کے کوئی رومال ٹوپی لے کے اپنے سروں ڈھانپ لو وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُم فَيَغْفِرُ لِمَن يشاء آمن الرسول بما أنزل إليه من ربه آمن الرسول بما أنزل إليه من ربه كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين
لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا غفرانك ربنا وإليك المصير. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به أو تخفوه يحاسبكم به فيغفر لمن يشاء ويعذب من يشاء. فيغفر لمن يشاء ويعذب من والله على كل شيء قدير. والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل
الرسول بما أنزل إليه من ربه آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك غفرانك ربنا وإليك المصير الله أكبر الله أكبر لا
أكبر الله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العلي العظيم. ماشاءاللہ سلاطین عالم اپنی جگہ ہیں، دو عالم کا سلطان اپنی جگہ ہے. سلاطین عالم اپنی جگہ ہیں، دو عالم کا سلطان اپنی جگہ ہے. بدلتی رہیں آسمانی کتابیں، محمد کا قرآن اپنی جگہ ہے. اور ہے قول محمد قول خدا، فرمان نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا. سامعین محترم، دوران تلاوت آقا کے عظیم ثنا خان، بڑا خوبصورت پڑھنے والے، امین پور بنگلہ کی سرزمین سے جناب محترم عزت مآب بڑے پیارے بھائی محمد عامر محبوب چشتی صاحب آپ تشریف فرما ہوئے. سرکار کی بزم میں، سرکار کی محفل میں خوش آمدید کہتے ہیں. چنیوٹ کی سرزمین سے بڑے پیارے بھائی جناب محترم عزت مآب قبلہ قیصر علی حمیدی چشتی سالوی صاحب آپ تشریف فرما ہوئے. چنیوٹ سے سرکار کی بزم میں، سرکار کی محفل میں دل کیا تھا گرائیوں سے خوش آمدید کہتے ہیں. اور ایک بڑی توجہ سے آج یہاں پہ نصیر پور میں اسی محفل پہ جن کی نقابت تھی جناب محترم حاجی اخلاق احمد سندر صاحب لیا کی سرزمین سے، وہ یقیناً جو سیلابی صورتحال ہے پورے ملک میں، جو تباہی کا طوفان برپا ہے، یقیناً وہ آپ کے سامنے ہے. خالق کائنات ذکر کے صدقے سے، آج کی رات کے صدقے سے خالق کائنات ان کی غیبی مدد فرمائے. لوگ بڑے پریشان ہیں، کھانے کے لیے کچھ نہیں ہے، پینے کے لیے کچھ نہیں ہے، پہننے کے لیے کچھ نہیں ہے. خالق کائنات رحم فرمائے، سرکار کی آمد کا صدقہ مہربانی فرمائے. اور وہ اس لیے نہیں آ سکے. اور مجھے عامر محبوب چشتی صاحب بڑا پرانا ایک تعلق ہے، محبت کا رشتہ ہے. مجھے انہوں نے حکم فرمایا تھا، اور جہاں پہ میں نے آج پڑھنا تھا وہ بھی ہمارے بلوال کی مرکزی محفل ہوتی ہے. تو یقین جانیے کہ جتنی مشکل سے میں وہ محفل چھوڑ کے یہاں پہ آیا ہوں آپ کی محبت کے لیے، وہ فقط یا میں جانتا ہوں یا عامر محبوب چشتی صاحب جانتے ہیں. جتنی مشکل سے میں آیا ہوں، یقیناً ایک بندے کو جہاں پہ آپ نے وقت دیا ہو وہاں پہ آپ نہ جائیں تو وہ ناراض کرنے والی بات ہوتی ہے. خالق کائنات ان کے لیے بھی مہربانی فرمائے. چلے ان کی محبت ہی علی بھائی ہے، آپ کی ساری ٹیم، جتنے نصیریہ کے اس گاؤں کے جتنے بھی کارکنان ہیں محبت کرتے ہیں، ہر سال کی طرح محفل کا انعقاد کرتے ہیں. خالق کائنات ان کی محبتوں میں جو ہے وہ برکتیں عطا فرمائے. میں نے منور علی حاکم صاحب 5 منٹ کے لیے مجھے علی بھائی نے حکم فرمایا ہے، تو میں ان سے بلا تاخیر ملتمس ہوں، درخواست گزار ہوں کہ آپ تشریف لائیں گے اور آقا کریم کی بارگاہ میں ہم سب کو ساتھ لیتے ہوئے نذرانہ درود و سلام پیش کریں گے. ایک دفعہ میں پھر گزارش کروں گا، ماشاءاللہ پنڈال جو ہے آخر تک جو ہے وہ نظر آ رہے ہیں غلاموں کے چہرے. اگر تھوڑا تھوڑا اور تھوڑی سی تکلیف کریں گے، تھوڑا تھوڑا آگے آ جائیں گے، تو جو لوگ پیچھے سے آئیں گے ان کو بیٹھنے کے لیے جگہ مل
मिल सकेगी। मैं मुल्तमिस हूँ कि आप तशरीफ़ लाएँ और आका की बारगाह में हम सबको साथ लेते हुए नजराना दुरूद व सलाम पेश करें। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन, सदक़ल्लाहुल अज़ीम। सबसे पहले मुबारकबाद पेश करता हूँ काबिल इज़्ज़त काबिल एहतराम मोहतरमुल मकाम वाजिबुल एहतराम जनाब भाई मोहम्मद गुलाम अली साहिब, उनकी पूरी टीम को मुबारकबाद कि अल्लाह दे उस प्यारे महबूब दा मिलाद सजाया जेड़ा महबूब भी है ते अल्लाह दा। पहले बंदे तो लैके आखिरी बंदे तिकर जेड़ा बंदा चाहता है कि काश मेरी ज़ुबान होवे तो मेरी ज़ुबान ते सोने मुहम्मद दा दरूद होए, एक दफ़ा मिल के दरूद पाक पढ़े। सल्लल्लाहु अलैहि सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह। मिल के पढ़िए वसल्लम अलैका या हबीब अल्लाह। सरज़मीने अमी पर बंगला तो लैके पहली दफ़ा हाज़री पेश तो मौका मिले। मैं ज़्यादा तवालत नहीं, बस चंद अशार समात फरमाओ। एक दफ़ा मोहब्बत रल के दो सुभान अल्लाह। अल्लाह दी हमद दा एक शेर पढ़ के ते फिर मैं दो तीन शनात दे पढ़ के ते इजाज़त। मैं हूँ बंदा मेरा खुदा तू है, मैं हूँ बंदा मेरा खुदा तू है, लाई के सजे दो सना तू है, मैं हूँ बंदा मेरा खुदा तू है, मैं हूँ बंदा मेरा खुदा तू है लाई के सजे दो सना तू है, मैं ही नहीं। वो कैसे? क्योंकि मैं फना हूँ मगर बका तू है, मैं हूँ बंदा मेरा खुदा तू है। हज़रत मुख्तसर टाइम में अल्लाह दी हमद हो गई। सरकार दी आमद मुस्तफ़ा ते कलाम दे चंद अशार समात करो ते इजाज़त। एक दफ़ा सज्जा बाज बुलंद करके कहो सुभान अल्लाह। सरकार जया जगते औना नया सरकार जया जगते औना नया सरकार जया जगते औना नया खालिक ने मुहम्मद नू खालिक ने मुहम्मद नू बेमिसल बनाया मिलके पढ़िए सरकार जया जगते औना नया सरकार जया जग
تے آنا نیا آئے سرکار جیا جگ تے آنا نیا آئے معراج دی شب رب نے جبریل امی کولو معراج دی شب رب نے جبریل امی کولو حسنین دنانے دیا تلیاں نو چمایا مل کے پڑھئے سرکار جیا جگ تے آنا نیا آئے ہاں سرکار جیا جگ تے آنا نیا آئے بڑے بھائی محترم المقام پورے پاکستان دے وچ پڑھن والی شخصیت جناب بھائی محمد عامر محبوب چشتی صاحب اور بھائی کیسر شہزاد حمیدی سیالوی صاحب شعر تے غور کرنا ذرا کنان دا چن اکسا بھول آیا حسن اپنا بھول آیا حسن اپنا نظرانو محمد دے چہرے تے ٹکایا نعرہ رسالت سرکار جیا جگ تے آنا نیا آئے بابا جی تھوڑے واسطے کل دعا لین واسطے میں شعر پیش کرن لگا دھیاں نے کیا حاکم حاکم کیوں خوش نایسی ہوئے کیوں خوش نایسی ہوئے او آیا جنہیں ساڑا آمان بدایا سرکار جیا جگ تے آنا نیا آئے میری حاضری دی آخری ربائی اجازت سرکار نے صدیہ کول اپنے بڑی مہربانی بالکل آخری ربائی ہے ضائع نہیں کرنی محبت نال سننی ہے سرکار نے صدیہ کول اپنے کرام جنئی تے کیے کجے عیب حضور نے عیبیاں دے کول اپنے کرام جنئی تے کیے کجے عیب حضور نے عیبیاں دے بھرام جنئی تے کیے پتھر کھا کے حاکم ہس پونا دل نرام جنئی تے کیے جتھے نقش لگنے او دے قدمہ دے او حرام جنئی بڑی محبت کے ساتھ بڑی عقیدت کے ساتھ سلہ والی کے سرزمین سے آقا کے عظیم ثنا خان ضیاء المصطفیٰ ضیاء سیالوی صاحب آپ تشریف فرما ہوئے سرکار کی بدم میں سرکار کی محفل میں آپ کو خوش آمدید کہتے ہیں میں چند مصرے سرکار کی بارگاہ میں نے پڑھنے ہیں اور اسی کے ساتھ ضیاء المصطفیٰ ضیائی صاحب مائک آپ کے حوالے کروں گا بڑی محبت کے ساتھ بڑی عقیدت کے ساتھ آپ سارے غلام بیٹھے ہیں ایک دفعہ محبت کے ساتھ مسکرا کے کہیے ذرا سبحان اللہ
اے اگلی سائیڈ پیچھو بندے نہیں بول دے محبت نال مسکرا کے بولو ذرا سبحان اللہ. یاد رکھے گا دو جگہیں ایسی ہیں، ایک ہم جہاں پہ فاتحہ خوانی کے لیے جاتے ہیں، اظہار افسوس کے لیے جاتے ہیں، وہاں پہ یقیناً آپ نے کبھی کسی کو مسکراتے ہوئے نہیں دیکھا ہوگا. انجی گال ہے کیوں بلا سنا لی نہیں جی گل ہے تے کسی شادی دی تقریب تے گئے ہو، کسی جشن تے گئے ہو تے اوتھے کدی کو بندہ روندا ویکھیا ہوئے، انج ہویا کدی نہیں نہ ہویا، کیونکہ او جگہ رون والی نہیں، وہ مسکران والی ہے. تے اج جشن ہے سلطان الانبیاء دا ہیں تے چہریاں تو بھی پتہ چلنا چاہیے کہ بندے خوش بیٹھے ہیں. ایک باری خوشی نال مسکرا کے ذرا آ کے مسکرا کے بولو سبحان اللہ. آپ کی نسلیں آباد رہے. میں چند مصرے پڑھنے لگا ہوں سرکار کی بارگاہ میں اور مائک میں ان کے حوالے کر رہا ہوں بڑی محبت اور بڑی عقیدت کے ساتھ. رکھ کے لب اسم محمد پہ ہٹاتا بھی نہ تھا، رکھ کے لب جب میں نہ سمجھ تھا، نادان تھا، بچہ تھا، کچھ بھی نہیں جانتا تھا، اس وقت بھی اتنا جانتا تھا کہ رکھ کے لب اسم محمد پہ ہٹاتا بھی نہ تھا. ارے جب مجھے ٹھیک سے نام نبی آتا بھی نہ تھا، جب مجھے ٹھیک سے نام نبی آتا بھی نہ تھا. صاحب بھائی تھوڑی سی مڈ کھولیے گا اس کی. بہت شکریہ، بڑی محبت کے ساتھ بڑی عقیدت کے ساتھ آپ تشریف فرما ہے. میں کبھی انہاں دی توجہ میرے حل کرو. آپ اگر تھوڑی دیر کے لیے یہ منقطع کر دینا مسئلہ، جو میں پڑھنے لگا ہوں وہ چیزیں ضائع ہو جائیں گی، لوگوں توجہ بٹ جاتی ہے ان کی. میں عمر محبوب چیزی صاحب ایک واقعہ بڑا مختصر سا بیان کرنے لگا ہوں، یہ پہلے آپ نے نہیں سنا ہوگا، بڑی توجہ رکھے گا آخری بندے تک. علی بھائی جملے پہ توجہ رکھے گا، جتنے احباب تشریف فرما ہے نصیر پور کے. ایک مائی حضور دی بارگاہ چاہیے، آ کے کہنے لگی یا رسول اللہ تواڈے نال کوئی گل کرنی ہے. سرکار فرمایا کر لینے ہیں. اس کیا جی گل ایتھے نہیں کرنی، گل اوتھے کرنی. سرکار فرمایا اوتھے کر لینے ہیں. جدو اوتھے گئے سرکار پوچھیا کی گل ہے، اس کیا جی گل تے کرنی ہے لیکن سرکار فرمایا اوتھے کر لینے ہیں. سرکار فرمایا اوتھے کر لینے ہیں. اللہ دی قسمیں عامر بھائی کریمی دی حد مک گئی ہے. اس کیا جی جتھے پہلے کھلوتے سن گل اوتھے کرنی ہے. سرکار نے فرمایا کہ گل اوتھے کر لینے. جدو اوتھے آئے سرکار نے فرمایا کی گل ہے، تو مائی کہندی ہے گل تے کرنی سی لیکن چلو گل کدی پھر کر لیں گے. سرکار مسکرائے، مسکرا کے فرمایا کوئی گل نہیں، چلو پھر کدی کر لیں گے. اب بولو یار مسکرا کے بولو سبحان اللہ. سرکار مسکرائے عامر بھائی، سرکار فرمایا پھر کدی کر لیں گے. ایک صحابی اٹھے اور کہنے لگے یا رسول اللہ یہ عورت تو پاگل ہے، یہ آپ کا ہاتھ پکڑتی ہے، نادان ہے، نہ سمجھ ہے، علم نہیں، شعور نہیں، فہم نہیں، ادراک نہیں ہے، جانتی نہیں ہے کہ آپ نبیوں کے سلطان ہیں. آپ کا ہاتھ پکڑتی ہے، کبھی وہاں پہ لے جاتی ہے، پھر ہاتھ پکڑتی ہے، وہاں پہ لے جاتی ہے، پھر ہاتھ پکڑتی ہے، وہاں پہ لے جاتی ہے. یا رسول اللہ یہ عورت پاگل ہے، اس کی مدینے میں کوئی نہیں سنتا. سرکار نے صحابی سے کہا کیا کہا؟ اس کی مدینے میں کوئی نہیں سنتا. پھر یاد رکھنا جس کی کائنات میں کوئی نہ سنے اس کی میں محمد ہی تو سننے کے لیے آیا ہوں. جس کی کوئی نہیں سنتا میں محمد اس کی سننے کے لیے آیا ہوں. ایک شعر عامر بھائی پڑھنے لگا ہوں آخری بندے تک نصیر پور والے یاد رکھو، قیامت کی فجر تک بولتے رہو. شعر بڑا ہے، آپ کی داد تھوڑی ہے. وہ ہاتھ پکڑتی کبھی کہیں پہ لے جاتی، پھر ہاتھ پکڑتی کہیں پہ لے جاتی. شعر پڑھنے لگا ہوں رکھ کے لب اسم محمد پہ ہٹاتا بھی نہ تھا، ہٹاتا بھی نہ تھا. جب مجھے نام نبی ٹھیک سے آتا بھی نہ تھا، ارے تھام لیتا تھا کوئی وقت ملاقات جو ہاتھ، کیسا آقا تھا کبھی ہاتھ چھڑاتا بھی نہ تھا. تھام لیتا تھا کبھی، تھام لیتا تھا کوئی وقت ملاقات جو ہاتھ، ارے کیسا آقا تھا کبھی ہاتھ چھڑاتا بھی نہ تھا. اور آپ ہی آپ اتر
اترتے تھے ملائک کے ہجوم، آپ ہی آپ اترتے تھے ملائک کے ہجوم، وہ عجب شاہ تھا دربار سجاتا بھی نہ تھا، وہ عجب شاہ تھا دربار سجاتا بھی نہ تھا، اور آپ کاندھوں پہ نواسے لیے چل پڑتے تھے، گود میں جب کوئی بچوں کو اٹھاتا بھی نہ تھا، گود میں جب کوئی بچوں کو اٹھاتا بھی نہ تھا۔ آخری مصرع اس کلام کا کہ اس کو بلوا لیا سرکار نے اپنے در پر، جس کو کوئی اپنے محلے میں بلاتا بھی نہ تھا، اس کو بلوا لیا سرکار نے اپنے در پر جس کو کوئی اپنے محلے میں بلاتا بھی نہ تھا، رکھ کے لب اس میں محمد پہ ہٹاتا بھی نہ تھا، ہٹاتا بھی نہ تھا، جب مجھے ٹھیک سے نام نبی آتا بھی نہ تھا، ارے اس کو بلوا لیا سرکار نے اپنے در پر جس کو کوئی اپنے محلے میں بلاتا بھی نہ تھا، جس کو کوئی اپنے محلے میں بلاتا بھی نہ تھا۔ کلام میں انشاءاللہ ضیاء بھائی کے بعد انشاءاللہ حاضری پیش کروں گا، سرکار کی آمد کے حوالے سے، آج کی رات کے حوالے سے انشاءاللہ ضرور پڑھیں گے، تو میں ملتمس ہوں، درخواست گزار ہوں، ضیاء المصطفیٰ ضیائی صاحب سیالوی ملتمس ہوں، آپ تشریف لائیں گے، آقا کریم کی بارگاہ میں نذرانہ درود و سلام پیش کریں گے۔ نعرہ تکبیر، ہاتھ بلند کر کے، ہاتھ نہ میرے لیے اٹھانے ہیں، نہ کسی اور کے لیے، نہ کسی سیاسی لیڈر کے لیے، ہاتھ اٹھانے ہیں سرکار کی محبت اور غلامی میں ہیں، مسکرا کے نعرہ رسالت، نعرہ رسالت۔ اے کھپی سائیڈ پاری ہے، سجے بندے کٹ بول دینے، تُسی بھی یار رہا لکے بولو ذرا نعرہ رسالت، نعرہ تحقیق، تلہ کے نعرہ حیدری، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ ملتمس ہوں آقا کے عظیم سراخان ضیاء المصطفیٰ ضیائی صاحب تشریف لائیں گے، آقا کریم کی بارگاہ میں ہم سب کو ساتھ لیتے ہوئے نذرانہ درود و سلام پیش کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم وبرکاتہ۔ میں بہت بہت مبارکباد پیش کرنا علی بھائی نوں اور انہوں دی ساری ٹیم نوں کہ جنہوں نے اتنی خوبصورت محفل دا انعقاد کیتا ہے۔ اللہ پاک انہوں دی خوبصورت کاوش اپنی پاک بارگاہ وچ مجھے قبول عطا فرمائے۔ میں نامہ تو واقف نہیں، سونا تے جاندا ہے۔ یقین کرو جس ٹائم پنڈالے تشریف لے ہیں دیکھ کے دل خوش ہو گیا ہے۔ سارا انتظام بہت خوبصورت ہے، جتنی تعریف کی جاوے اتنی کام ہے۔ اللہ پاک تواڈے سب دے ذوق شوق نو سلامت رکھے۔ مجمع ہی بڑا ہے تے سمجھن والے بیٹھے ہو، سنن والے بیٹھے ہو، اللہ پاک سب دامنا اپنی پاک بارگاہ جو مجرب عطا فرمائے۔ جڑے جڑے میرے آقا دے دیوانے بیٹھے نے نا، سارے ہی دیوانے ہونا۔ جڑے جڑے میرے آقا دے دیوانے ہاتھ میں بلند کرو، سارے ہی دیوانے ہونا۔ جڑا وچ گیپ ہے نا، یہ پورا کر کے اگے تشریف لے۔ اللہ پاک سب دے ذوق نو تھوڑا تھوڑا اگے تشریف لے، تھوڑا تھوڑا کیا اللہ پاک سب دامنا قبول فرمائے۔ میں ربائی تو شروع کر رہا ہوں، اس ربائی تے میں نے پتہ چل جانا ہے تو میں نے کتنے منٹ سننا ہے۔ سارے سننا واسطے ہی بیٹھے ہونا، کوئی زبان خاموش نہ، جم جم کے عقیدت دی محبت نال آقا دی بارگاہ درود شریف نشانہ پیش کرو۔ صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ مل کے پڑھ لیجئے صلی اللہ علیہ یا رسول اللہ
वसल्लम अलैका या हबीबल्लाह। मैं उस दरबार दा मंगता हाँ, मैं उस दरबार दा मंगता हाँ, ते जिथों शावियान पीने दिन। मैं उस दरबार दा मंगता हाँ, ते जिथों शावियान पीने दिन। हद होंदी है करम नवाजियां दी, ते जदों सद मजबूर मरे दिन। ते उका गेण शुमार च आंदा इतना रिज़्क़ पैदी दिल ओ सरकार दी निस्बत दा सदका। बंदे फजल प्यार करे बिन, बंदे फजल प्यार करे बिन। दिया रामा नबिया भी नैन भी छाईने ओ कायनात दी हर शै तक दिए। अज कमली वाले आए ने, अज कमली वाले आए ने। मैं दिल की अथा गहराइयों से सिर सदारत पीर तरीक़त रहबर शरीयत सैयद हैदर अली शाह साहब को खुशामदीद कहता हूँ। और मेरी भी खुश नसीबी है कि आपके कदमों में पढ़ने की सादत नसीब हो रही है। अक़ीदत और मोहब्बत के साथ हमदे बारी ताला से बात करते हैं। सामने मेरे सामने के अल्लाह पाक का जिक्र करना है। तू वे बख्शनहार मौला, तू वे बख्शनहार। केड़ा केड़ा चाहता है अल्लाह पाक इस नेक रात दे सदके अपने प्यारे महबूब दी आमद दे सदके साडे सगीरा कबीरा गुनाह माफ फरमा के सा नेक माल करने दी तौफीक अता फरमाए। सारे ही जानते हो ना, शर्माना नहीं, अक़ीदत और मोहब्बत ना में ना मिल के पढ़ना है। तू वे बख्शनहार मौला, तू वे बख्शनहार, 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 तू वे बख्शनहार मौला, तू वे बख्शनहार। 70 मापा नालो उबत के, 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 70 मापा नालो उबत के। करदा वे तू प्यार, तू वे बख्शनहार मौला, तू वे बख्शनहार, तू वे बख्शनहार मौला, तू वे बख्शनहार। अल्लाहु अल्लाह, अल्लाहु अल्लाह, अल्लाहु अल्लाह, बोलो अल्लाहु अल्लाह। हमारा मालिक कौन है? अल्लाह है ना। हाथ लहरा के मिलके मेरे साथ अल्लाहु अल्लाह, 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 अल्लाहु अल्लाह,
اللہ اللہ میرے اللہ اللہ میرے اللہ اللہ میرے اللہ اللہ میرے اللہ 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 تو بے بخشن ہار مولا تو بے بخشن ہار تو بے بخشن ہار مولا تو بے بخشن ہار ستر ماں نالو بد کی ستر ماں نالو بد کی کردا وے تو پیار تو بے بخشن ہار مولا تو بے بخشن ہار تو بے بخشن ہار مولا تو بے بخشن ہار در تیرے تے آن کھلوتا جاکے پنڈ گناہ دی در تیرے تے آن کھلوتا جاکے پنڈ گناہ دی در تیرے تے آن کھلوتا جاکے پنڈ گناہ دی کر دے معاف نبی دا صدقہ کر دے معاف نبی دا صدقہ کر دے معاف نبی دا صدقہ ڈور نہ ٹوٹ جائے ساوا دیئے ڈور نہ ٹوٹ جائے ساوا دیئے حشر دہاڑے شرما رکھ لیں مولا حشر دہاڑے شرما رکھ لیں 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 کر دے میرا پاک تو بے بخشن ہار مولا تو بے بخشن ہار تو بے بخشن ہار مولا تو بے بخشن ہار تیرے حسن دیا لشکان جنت تارے یا مولا تیرے حسن دیا لشکان جنت ستارے یا مولا تیرے انادا ورد پکوندے تیرے انادا ورد پکوندے مست نظارے یا مولا مست نظارے یا مولا تیرے پیار دی خوشبو ونڈن مولا تیرے پیار دی خوشبو ونڈن تیرے پیار دی خوشبو ونڈن گلشن تے گلزار تو بے بخشن ہار مولا تو بے بخشن ہار تو بے بخشن ہار مولا تو بے بخشن ہار کہہ دیئے سبحان اللہ میلاد منانے کیڑا کیڑا سوڑ دا میلاد منا رہے ہیں سارے ہی منا رہے ہو نا شرمانا نہیں رال کے ملانا ہاتھ لہرا کے جھنڈے بنا کے میں نہ مل کے میلاد منانے میلاد منانے میلاد منانے میلاد منانے میلاد منانے میلاد منانے دیوانیاں سرکار دے دیوانیاں سرکار دے دیوانیاں سرکار دے دیوانیاں سرکار دے اسی عاشق ہاں تائیوں میلاد منا دیا اسی عاشق ہاں تائیوں میلاد منا دیا محبوب خدا دائے محبوب خدا دائے محبوب خدا دائے جدے کی تسی گاندے اسی عاشق ہاں تائیوں میلاد منا دیا اسی عاشق ہاں تائیوں میلاد منا دیا پنجابا دا صدقہ پنجابا دا صدقہ پنجابا دا صدقہ پنجابا دا صدقہ او تے یارا
सदका ओदे यारा दा सदका खैरात मदीने दी खैरात मदीने दी झोली बिच पांदे आ असी आशिक हां तायो मिलाद मनांदे आ असी आशिक हां तायो मिलाद मनांदे आ औकात नहीं कोई साडी औकात नहीं कोई साडी औकात नहीं कोई साडी गल बात नहीं कोई साडी गल बात नहीं कोई साडी असायो दी गल करके असायो दी गल करके गल अपनी बना दे असी आशिक हां तायो मिलाद मना दे महबूब खुदा दाए महबूब खुदा दाए जिदे गीत सी गांदे असी आशिक हां तायो मिलाद मनांदे मदीने वाले आका दा जश्न है सारे मेरे आका दी मोहब्बत से भरपूर बैठे हुए ने अकीदत और मोहब्बत ना मेरा मिलकर पढ़ना है मैं रज रज जश्न मनावा के आमना दा लाल आ गया शर्माना नहीं हाथ बुलंद करके मेरा मिल के कहना की कहना कि आमना दा किन किन में अल्लाह के प्यारे महबूब की आमद की खुशी है सारे खुशी ना मिल के मैं ना मिल के मैं रज रज जश्न मनावा के आमना दा लाल आ गया मैं रज रज जश्न मनावा के आमना दा लाल आ गया मैं रज रज ओ मैं रज रज जश्न मनावा दा लाल आ गया के आमना दा लाल आ गया तायो गली गली ओ तायो गली गली बाजार सजाए के आमना दा लाल आ गया के आमना दा लाल आ गया के आमना दा लाल आ गया कैद कैद माती झोली बिच पई है तेरी रब ने हलीमा सुनी लई है तेरी रब ने हलीमा सुनी लई है कैद कर माती झोली कैद कर माती झोली कैद कर माती झोली बिच पई है तेरी रब ने हलीमा सुनी लई है तेरी रब ने हलीमा सुनी लई है तेरे घर डेरा ओ तेरे घर डेरा ओ तेरे घर डेरा भूरा ने लाया के आमना दा लाल आ गया के आमना दा लाल आ गया के आमना दा लाल आ गया अज माड़िया ते फा चढ़ी गए ने अज सुनिया नू चा चढ़ी गए ने चढ़ गए ने अज सुनिया नू चा चढ़ी गए ने चढ़ गए ने अज सुनिया नू चा चढ़ी गए ने अज माड़िया ते फा चढ़ी गए ने अज सुनिया नू चा चढ़ी गए ने चढ़ गए ने अज सुनिया नू चा चढ़ी गए ने कैया रोड वाले हो कैया रोड वाले हो कैया रोड वाले मुँह ने बढ़ावे के आमना दा लाल आ गया कैया रोड वाले हो कैया रोड वाले मुँह ने बढ़ावे के आमना दा लाल आ गया के आमना दा लाल आ गया मैं रज रज हो मैं रज रज जश्न मनावा के आमना दा लाल आ
आ गया के आमना दा लाल आ गया आया शक्कर मिलाद दिया घड़ियां अज रब नू भी खुशियां ने बड़ियां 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 कोई अधूरू ना हो अज कोई भी ना अधूरू बगावे के आमना दा लाल आ गया के आमना दा लाल आ गया मैं ता रजी रजी जशन मनावा के आमना दा लाल आ गया कह जी सुभान अल्लाह बड़ा सोना कदा जश्न मना रहे हो लेकिन हजे शर्माना नहीं हकीकत और मोहब्बत है मेल जश्न सोहणे ता मनाउंदे ने गदा ज़हरा दे केड़े बीबी पाक दे गदा बैठे ने सारे गदा होना शर्माना नहीं हकीकत और मोहब्बत है मेरा मिल के जश्न सोहणे दा मनाउंदे ने गदा ज़हरा दे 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 जगमगाउंदियां ने बत्तियां भी कतारा अंदर जगमगाउंदियां ने बत्तियां कतारा अंदर सादे सन सादित गलियां दे बाज़ारा अंदर सादे सन सादित गलियां दे बाज़ारा अंदर सादे सन सादित गलियां दे बाज़ारा अंदर सादे सन सादित गलियां दे अंदर झंडे ते झंडियां बिलोंदे ने गदा ज़हरा दे झंडे ते झंडियां बिलोंदे ने गदा ज़हरा दे झंडे ते झंडियां बिलोंदे ने गदा ज़हरा दे जश्न सोहणे दा मनाउंदे ने गदा ज़हरा दे जश्न सोहणे दा मनाउंदे ने गदा ज़हरा दे टीम शहराज दी आवी है मेरा दी आजिज़ टीम शहराज दी आवी है मेरा
کہجئے سبحان اللہ۔ اپنی حاضری کو مختصر کرتے ہوئے نعرہ حیدری، نعرہ حیدری، سردار علیے او سونا سردار علیے، سردار علیے او سونا سردار علیے، مولا علیے سردار علیے او سونا سردار علیے، مولا علیے سردار علیے او سونا سردار علیے، میں ہانوں کر مولا علی دا، میں ہانوں کر مولا علی دا، میرا گل مختار علیے سردار علیے او سونا سردار علیے، مولا علیے سردار علیے او سونا سردار علیے، جس بچ نظری محمد آندے، جس بچ نظری محمد آندے، او سونا کردار علیے سردار علیے او سونا سردار علیے، مولا علیے سردار علیے او سونا سردار علیے، مولا علیے سردار علیے او سونا سردار علیے، میں ہاں فقیر علی دا، اس نو امیر بندے سن کے حضور کولوں، حیدر نو پیر منے سن کے حضور کولوں، حیدر نو پیر منے لوکی پاوے تانے دے بن، لوکی پاوے تانے دے بن، میرے من دی ٹھار علیے سردار علیے او سونا سردار علیے، مولا علیے سردار علیے او سونا سردار علیے، دشمن زمانہ میرا لکھ بار ہلدا ہووے، سڑدا جو میرے کولوں، لکھ بار سڑ کے رووے، مینوں رزق خدا دے کولوں، مینوں رزق خدا دے کولوں، لے کے دیندا لکھ بار علیے، نعرہ حیدری، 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 سردار علیے او ساڈا سردار علیے، مولا علیے سردار علیے او ساڈا سردار علیے۔ نعرہ حیدری، دو ہی کلام پڑھ کے مجھے اجازت چاہتا ہوں، لیکن عقیدت و محبت میرا مل کے پڑھنا ہے۔ ساڈا ایمان علی، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، ساڈا ایمان علی، ساڈی پہچان علی، ساڈا ایمان علی، ساڈی پہچان علی، ساڈا ایمان علی، ساڈی پہچان علی، جان علی تو دیندے بارگاہ، ہاتھوں کو بلند کر کے میرے سے مل کے، اسی علی دے حبدار گاہ،
प्यार असी अली दे हूँ बेदार करते पंजा दे नाल प्यार सादी बलिया कुतिबा नालू बधी गली दी शान रब ने आप बनाया जिसनू काबे दा मेहमान अली शेर जलिए बलिया दा ए बलिए अली शेर जलिए बलिया दा ए बलिए अली शेर जलिए बलिया दा ए बलिए कर दे असी इकरार हाथ को बुलंद करके मैं मिल के कर दे पंजा दे नाल प्यार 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 बाबा मेरा वे अली मैं भी हाँ शेरे जली बाबा मेरा वे अली मैं भी हाँ शेरे जली सहरा दी सोनी सोनी आस हाथों को बुलंद करके अपने साथ मिलके लोगों में गाजी अब्बास लोगों में गाजी अब्बास लोगों में गाजी अब्बास लोगों में गाजी अब्बास बाबा मेरा वे अली तोते मेरा वे अली बाबा मेरा वे अली मैं भी हाँ शेरे जली बाबा मेरा वे अली मैं भी हाँ शेरे जली सहरा दी सोनी सोनी आस लोगों में गाजी अब्बास लोगों में गाजी अब्बास बिच मैदान दी ललकर मार के गाजी आखे सुन लो आखे बिच में दान दे अपने सारे मुर्दे जुड़ लो मैं शामी मारे सारे मेरे ही बचते नारे मैं शामी मारे सारे मेरे ही बचते नारे मैं ही ते हाशमी असास हाथों को बुलंद करके मेरे साथ मिल के लोगों में गाजी अब्बास लोगों में गाजी अब्बास लोगों में गाजी अब्बास लोगों में गाजी अब्बास बहुत ही प्यारे भाई कैसर भाई की फरमाइश हुई है उसके दो शेर और एक और कलाम पढ़ के मैं इजाजत चाहूंगा लेकिन बद साथ मेरे साथ मिलकर पढ़ना है वखरा के तू हुण हाथ थले नहीं होने चाहिए सारे पांच अंदर नौकर बैठे हो ना सोने सामने हो ते पाकां दा जिक्र हो रहे होवे ते जबान खामोश होवे हाथ झंडे बना के लहरा के मेरे नाल मिल के पढ़ना है वखरा मज़ा है जग तू सैयदा तीनों करी दा वखरा मज़ा है जग तू सैयदा तीनों करी दा वखरा मज़ा है जग तू सैयदा तीनों करी दा वखरा मज़ा है जग तू सैयदा तीनों करी दा लग सी पता हशनु लग सी पता हशनु लग सी पता हशनु इस घर दी जागरी दा वखरा मज़ा है जग तू सैयदा तीनों करी दा सैयदा तीनों करी जिंदगी सवार दे सिया सैयदा तीनों करी जिंदगी सवार दे सिया सहारा दे बाबा बाजू सहारा दे बाबा बाजू सहारा दे बाबा बाजू पुल तो ना कोई लग
जन्नती लिबास पैसे, जन्नती लिबास पैसे, जन्नती लिबास पैसे, जन्नत इनाम ठीसिया, जन्नती लिबास पैसे, जन्नत इनाम ठीसिया, सहारा दे बाबा बाजू, सहारा दे बाबा बाजू, सहारा दे बाबा बाजू, पुन तू ना कोई लगे सिया, सैयदा तीनों करी जिंदगी सवार दे सिया, या अली या अली या अली या अली या अली या अली बोलो या अली या अली या अली बोलो या अली या अली या अली, सैयदा तीनों करी जिंदगी सवार दे सिया, सहारा दा बाबा बाजू, सहारा दे बाबा बाजू, पुल तू ना कोई लगे सिया, सैयदा तीनों करी। ये उन्ना पाकां दा जिक्र है, रातां खत्म हो सकदियां, वक्त खत्म हो सकदा, उन्ना दा जिक्र नहीं खत्म हो सकदा। आखिर ते आमद दे वाले नाल फरमाइश हुई है, अकीदत और मोहब्बत नामे में पढ़ना है। ईमान वालेओ, ईमान वालेओ, ईमान वालेओ, ईमान वालेओ, ईमान वालेओ, ईमान वालेओ। ये मैं अली भाई दी पूरी टीम नजर करदा कलाम और शेर नाल तेरा तवज्जो करनी है। मेरे आका दे जेड़े मिलाद मनांदे ने एदा फायदा की है। ईमान वालेओ, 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 ईमान वालेओ। तुसा तेरी जाने जशन मनाउण वालेओ, तुसा तेरी जाने जशन मनाउण वालेओ, तुसा तेरी जाने जशन मनाउण वालेओ। यारो मैं नी डोलदा, मैं नी डोलदा, यारो मैं नी डोलदा, मैं नी डोलदा, यारो मैं नी डोलदा। मेरा आका दे सारे बैठ नाल रख, मेरा आका दे गुलामा विच ना बोलदा, मेरा आका दे गुलामा विच ना बोलदा, मेरा आका दे गुलामा विच ना बोलदा। ओ दियां जो महफिलां, ओ दियां जो महफिलां, ओ दियां जो महफिलां सजाण वाला रे, पक्की गल पक्के ओ ईमान वाला रे, ओ पक्की गल पक्के ओ ईमान वाला रे। ओ दियां जो महफिलां, ओ दियां जो महफिलां, ओ दियां जो महफिलां सजाण वाला रे, पक्की गल पक्के ओ ईमान वाला रे, ओ पक्की गल पक्के ओ ईमान वाला रे। ओदे जशन ते घर नू सजाना ईमान दी निशानी होती है, ओदे जशन ते घर नू सजाना ईमान दी निशानी होती है। सोने नबी दा जशन मनाना ईमान दी निशानी होती है। मैं नी डोलदा यारो मैं नी डोलदा, मैं नी डोलदा यारो मैं नी डोलदा, मैं नी डोलदा यारो मैं नी डोलदा, मैं नी डोलदा यारो मैं नी डोलदा। मेरा आका दे गुलामा विच ना बोलदा, मेरा आका दे गुलामा विच ना बोलदा, मेरा आका दे गुलामा विच ना बोलदा। ओ दियां जो महफिलां, ओ दियां जो महफिलां, ओ दियां जो महफिलां सजाण वाला रे, पक्की गल पक्के ओ ईमान वाला रे, ओ पक्की गल पक्के ओ ईमान वाला रे। ओ दियां जो महफिलां, ओ दियां जो महफिलां, ओ दियां जो महफिलां, ओ दियां जो महफिलां, ओ दियां जो महफिलां सजाण वाला रे, पक्की गल पक्के ओ ईमान वाला रे, ओ पक्की गल पक्के ओ ईमान वाला रे। ओदे इश्क दे विच मर जाना ईमान दी निशानी होती है, ओदे इश्क
निशानी होती है। ईमान वाले हो, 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 ईमान वाले हो। तुसा तेरी जाने जशन मनोड़ वाले हो, तुसा तेरी जाने जशन मनोड़ वाले हो। सरकार की आमद दिलदार की आमद, सब मिलकर बोलो शर्माना छोड़ो। सोनी नबी दा जशन मनोड़ा ईमान दी निशानी होती है। बलियों के इमाम मीरा, बलियों के इमाम दे तो पंजे तन के नाम हमने झोले है फैलावी बड़ी देर से। मेरे मीरा हमने झोले है फैलावी बड़ी देर से। मीरा बलियों के इमाम, मीरा बलियों के इमाम, मीरा बलियों के इमाम दे दो पंजे तन के नाम हमने झोले है फैलाई बड़ी देर से। मेरे मीरा हमने झोले है फैलाई बड़ी देर से। कर दो नजर करम सरकार, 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 कर दो नजर करम सरकार। अपने मंगतों पर एक बार हमने झोली है फैलाई बड़ी देर से। मेरे मीरा हमने झोली है फैलाई बड़ी देर से। मीरा बलियों के इमाम, मीरा बलियों के इमाम, मीरा बलियों के इमाम, मीरा बलियों के इमाम, मीरा बलियों के इमाम दे तो पंजे तन के नाम हमने आस है लगाई बड़ी देर से। मेरे मीरा हमने आस है लगाई बड़ी देर से। माशाल्लाह बड़े बाद में आका के अजीम सना खान ज़ियाउल मुस्तफ़ा ज़ियाई साहब सरकार की बारगाह में हाज़िरी पेश कर रहे थे। उनकी नात के दौरान एक ऐसी हस्ती तशरीफ़ फरमा हुए कि जिनका नाम मैं अपने लबों से लेना अपने लिए फ़ख्र समझता हूँ, सादत समझता हूँ। इंतहाई सादा तबीयत के मालिक, मैंने बारहा उनकी सदारत में पढ़ा है और यकीन जानेगा कि पूरे मुल्क का सफ़र किया है, लेकिन इतनी आजदी और इनकिसारी बड़ी कम नज़र आई है। मेरी मुराद पीर तरीक़त रहबर शरीयत साहिब मार्फत साहिब हिकमत वारिस मिंबर व महराब हुज़ूर क़िबला पीर सैयद हैदर अली हसन शाह साहब बुखारी सजादा नशीन दरबार आलिया आस्तान आलिया बुखारिया चिश्तिया चकमियाना शरीफ बड़ी मोहब्बत के साथ बड़ी अकीदत के साथ आप तशरीफ़ फरमा हुए। सरकार की बज़ुम में, सरकार की महफिल में, आका की मजलिस में, आका के जश्न में आपको दिल की अता गहराइयों से खुश आमदीद कहते हैं। बड़ी मोहब्बत के साथ बड़ी अकीदत के साथ आप तशरीफ़ फरमा है और मेरे लिए ये बड़े फ़ख्र की बात है, बड़े एजाज़ की बात है कि सादात के कदमों में खड़ा होकर नौकरी पेश कर रहा हूँ। एक जुमला मैं अक्सर बोला करता हूँ, तवज्जो है, बोलो सुभान अल्लाह। मुझे अली भाई पीछे खड़े हैं, उन्होंने हुक्म फरमाया है कि अब आपने थोड़ा सा पढ़ना है, हम सुनना चाहते हैं आपको, उनकी मोहब्बत है। मैं अक्सर एक जुमला बोला करता हूँ कि मेरे शजरे में कहीं पे मारूफ आता है, कहीं पे खादिम हुसैन आता है, कहीं पे मोहम्मद दीन आता है, लेकिन रब्बे काबा की इज़्ज़त की कसम है, ये जो सैयद बैठे हैं
ان کے شجرے میں کہیں پہ زین العابدین آتا ہے، کہیں پہ حسین آتا ہے، کہیں پہ فاطمہ آتا ہے اور کہیں پہ علی آتا ہے۔ جب ان جیسا کوئی نہیں تو ان کے نانے جیسا، عزت کی قسم ہے، جو مقدر، جو قسمت میرے مولا علی نے پائی ہے وہ کسی اور کے حصے میں نہیں آئی۔ بولو سبحان اللہ، گال بڑی سے بولے نہیں تسی، بولو سبحان اللہ۔ جو مقدر آپ نے پایا ہے وہ کسی اور کے حصے میں نہیں آیا، بڑی توجہ رکھے گا۔ اس لیے علی کعبے میں پیدا ہوئے، یہ علی کا مقدر ہے، علی دوش پیمبر پہ ہے، یہ علی کا مقدر ہے، علی بستر رسول پہ ہے، یہ علی کا مقدر ہے، علی حسنین کا بابا ہے، یہ علی کا مقدر ہے، علی زینت کعبہ ہے، یہ علی کا مقدر ہے، علی فاتح خندق ہے، یہ علی کا مقدر ہے، علی فاتح بدر ہے، یہ علی کا مقدر ہے، علی فاتح حنین ہے، یہ علی کا مقدر ہے، علی فاتح خیبر ہے، یہ علی کا مقدر ہے، علی مومن کی پہچان ہے، یہ علی کا مقدر ہے، علی شیر یزدان ہے، یہ علی کا مقدر ہے، علی کل ایمان ہے، یہ علی کا مقدر ہے، علی رسول اللہ کی جان ہے، یہ علی کا مقدر ہے، علی نبی کا ویر ہے، یہ علی کا مقدر ہے، اور ہم سنیوں کا پیر ہے، یہ ہمارا مقدر ہے۔ مقدر والوں کی بارگاہ میں کھڑا ہو کے، سید زادے کے قدموں میں کھڑا ہو کے جملے پڑھنے لگا ہوں، پتہ نہیں رات کے اسلام ہے، سرکار کی آمد کے صدقے سے، علی کے ذکر کے صدقے پتہ نہیں کس کا مقدر جاگ جائے۔ میں کہہ رہا ہوں کہ جو علی کا ہے عدو، اندر سے وہ کالا ہی ہے، جو علی کا ہے عدو، اندر سے وہ کالا ہی ہے، ایک نحوست کا اسی کے قلب پر تالا ہی ہے۔ ارے آج پر دیکھا مقدر تو خیال آیا مجھے، جو مقدر لکھ رہا ہے وہ علی والا۔ آج پر دیکھا مقدر، آج پر دیکھا مقدر تو خیال آیا مجھے، جو مقدر لکھ رہا ہے وہ علی والا ہی ہے۔ آواز کو تھوڑا سا صاف کرے گا، جو مقدر لکھ رہا ہے وہ علی والا ہی ہے۔ سرکار دا جشن پڑھیے کہ تواڈی طبیعت ہوگی۔ بولو تساں بولنا ہے تو میں اگے ٹرنا ہے، میں ورنہ اگلے سرخان دے مائک حوالے کر دینا ہے۔ بولو محبت نال سبحان اللہ۔ سرکار کی بلے بلے کرنی ہے، کی کرنی ہے؟ بولو تو صحیح یار، آج دی رات نہیں جے کرنی تے پھر کدو کرنی جے؟ اللہ دی قسمیں لوگ انہاں دی بھی بلے بلے کر دینے جنہاں دی کوئی اوقات نہیں ہوندی، تے او دی بلے بلے کیوں نہ کیتی جائے جدی خود بلے بلے خالق کائنات کر رہے ہیں۔ لوگ کہتے ہیں کہ سنی سرکار کی شان کو بڑھاتے ہیں، ہماری کیا اوقات ہے؟ وہ بڑھانے والا ہے، وہ گھٹنے نہیں دیتا، جس کی وہ بڑھائے کوئی گھٹا نہیں سکتا۔ اس لیے میں کہہ رہا ہوں سرکار کی بلے بلے کرنی ہے۔ جب بلے بلے تو یقیناً کہنے کی ضرورت نہیں ہے، علی بھائی یہاں سے لے کر آخری بندے تک چہرے دیکھے گا، ان کے ہاتھ خود بخود اٹھیں گے اور بلے بلے کریں گے۔ اس لیے میں کہہ رہا ہوں کہ شان نبی دی سمجھ سکے نہ دنیا دار جھلے، شان نبی دی سمجھ سکے نہ دنیا دار جھلے، علم پڑھاون ٹر پہ جگتے کچھ نہ اینا پلے۔ چوتھے مصرے پہ آخری بندے تک توجہ رکھے گا، ساری زندگی نصیر پور میں نہ ہوں، یہ مصرے آپ کو یاد رہ جائیں گے۔ شان نبی دی سمجھ سکے نہ دنیا دار جھلے، شان نبی دی سمجھ سکے نہ دنیا دار جھلے، علم پڑھاون ٹر پہ جگتے کچھ نہ اینا پلے، سدرات جبریل بھی رک گئے رہ گئے سارے تھلے، دنیا تے کوئی لال نہیں جمعہ جیڑا اونو رلے، گمخار بلے بلے دلدار بلے بلے، گمخار بلے بلے دلدار بلے بلے، سردار بلے بلے، سرکار بلے بلے، سرکار بلے بلے۔ ابھی بھی میں نے دیکھے ہیں آدھے ہاتھ اٹھے ہیں آدھے نیچے رہ گئے۔ چلے ایک جملہ میں بولنے لگا ہوں، پھر میں دیکھوں گا آپ کے ہاتھ اٹھتے ہیں یا نیچے رہ جاتے ہیں۔ ایک بندہ ایک جگہ تو لنگیا، علی بھائی بڑی توجہ رکھے گا، پیر صاحب سے دعا لیتے ہوئے آخری بندے تک، عامر محبوب چیچی صاحب، کیسر صاحب، ایک بندہ ایک جگہ تو لنگیا تو اس ویکھیا کہ ایک بندہ ٹولکی دے ہوتے آٹا لا رہے سی، بڑی توجہ رکھے گا، ٹولکی دے ہوتے آٹا لا رہے سی۔ لنگ دے بندے پوچھیا وہ جناب ٹولکی دے ہوتے آٹا کیوں لاندے ہو؟ اس کے آٹا اس وجہ تو لائی دے کہ ٹولکی آواز زیادہ کر دیئے۔ ان نصیر پور علیوں فیصلہ تسا خود کرنا ہے کہ انہا جا آٹا لائیے تے ٹولکی انی آواز کر دیئے تے جڑا سرکار دے نا تے صدیاں تو انہا آٹا کھائی جا رہے ہیں، انہا دے نا تے بھی نہ آواز کڑے نہ ہاتھ چکے تو پھر کتے بولے گا؟
بلے بلے ہاتھ نیچے نہ رہے، سارے مل کے بولیے گا جو جشن منانے کے لیے آیا ہے۔ شان نبی دی سمجھ سکے نہ دنیا دار جھلے، شان نبی دی سمجھ سکے نہ دنیا دار جھلے، علم پڑھاون ٹر پہ جگتے کچھ نہ اینا پلے، سدرات جبریل بھی رک گئے رہ گئے سارے تھلے، دنیا تے کوئی لال نہیں جمعیا جیڑا او نور اللہ، گمخار بلے بلے دلدار بلے بلے، گمخار بلے بلے دلدار بلے بلے، سردار بلے بلے، سرکار بلے بلے، سرکار بلے بلے، سرکار بلے بلے۔ اگلا شعر، جیڑا میرے پاک نبی دی جا کے چومے جالی، آج کی رات کے صدقے سے یار وہ جالی چومنا نصیب ہو جائے، مل کے بولی گا جیڑا میرے پاک نبی دی جا کے چومے جالی، اور کتوں بھی منگدا نہیں جیڑا اس دردائے سوالی، جو بھی عہدہ منکر ہندہ اندروں خالی، کمبر جیڑا او نو منے او ہو صرف حلالی، گمخار بلے بلے دلدار بلے بلے، سردار بلے بلے، سرکار بلے بلے، سرکار بلے بلے۔ لوگ کہتے ہیں سنی سرکار کی شان کو بڑھاتے ہیں، ہم زیادہ سے زیادہ سرکار کے چہرے کا، سرکار کے رخسار کا، سرکار کی زلفوں کا، سرکار کے ہاتھوں کا، سرکار کے قدمیں، لیکن رب کعبہ کی عزت کی قسم ہے جو عشق کا زاویہ جو لکیر خواجہ غلام فرید نے کھینچی ہے، وہ فرماتے ہیں میرا عشق بھی تو، میرا یار بھی تو، میرا جسم بھی تو، میرا روح بھی تو، میرا قلب بھی تو، جد جان بھی تو۔ او والا مسکرا کے سبحان اللہ۔ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں میرا عشق بھی تو، میرا یار بھی تو، میرا جسم بھی تو، میرا روح بھی تو، میرا قلب بھی تو، جد جان بھی تو، میرا کعبہ قبلہ مسجد منبر مصحف قرآن بھی تو، میرے فرد فریضے حج زکاتاں صوم صلاۃ اذان بھی تو، میری زہد عبادت طاعت تقوی علم بھی تو، عرفان بھی تو، میرا فکر بھی تو، میرا ذکر بھی تو، میرا ذوق بھی تو، وجدان بھی تو، میرا ساول مٹھڑا شام سلونا من موہن جانان بھی تو، میرا مرشد ہادی پیر طریقت شیخ قائق دان بھی تو، میری آس امید تے کھٹیا بٹیا تکیہ مان تران بھی تو، میرا بھرم بھی تو، میرا دھرم بھی تو، میرا شرم بھی تو، میرا شان بھی تو، میرا دکھ سکھرون کھلن بھی تو، میرا درد بھی تو، درمان بھی تو، میرا خوشیاں دا اسباب بھی تو، میرا سولاں دا سامان بھی تو، میرا حسن تے باغ سہاگ بھی تو، میرا بخت تے نام نشان بھی تو، میرا دیکھن بالن جاچن جوچن سمجھن جان سجھان بھی تو، میرے ٹھٹڑے صاحب تے مونج مجاری ہجوان دے طوفان بھی تو، میرے تلک تلولے سنگا مانگا ناز نہورے تان بھی تو، میری مہدی کجل مساگ بھی تو، میرا سرخی بیڑا پان بھی تو، میرا شیر عروض کباب بھی تو، میری بحر بھی تو، اوزان بھی تو، میرا فردہ تے دی رود بھی تو، آلی یوم بھی تو، آلان بھی تو، میرا بادل برکھا جھمڑیاں گاجاں، میری بارش تے باران بھی تو، میری وحشت جوش جنون بھی تو، میرا گریا آہو فغان بھی تو، میرا اول آخر اندر باہر، میرا ظاہر تے پلہان بھی تو، تجھے یار فرید قبول کرے سرکار بھی تو، سلطان بھی تو، تے میں مقدی گل مکا دے وہاں میرا دین بھی تو، ایمان بھی تو، تجھے یار فرید قبول کرے، تجھے یار فرید قبول کرے، تجھے یار فرید قبول کرے، سرکار بھی تو، سلطان بھی تو، تے میں مقدی گل مکا دے وہاں میرا دین بھی تو، ایمان بھی تو۔ اور علی ولی کی جسے بھی ولا پسند نہیں، علی ولی کی یقین جانے گا قبلہ پیر صاحب آپ کے قدموں پہ سادات ہے، آپ کے قدموں پہ ہاتھ رکھتے ہوئے اگلا مصرع پڑھنے لگا ہوں۔ مصرع اتنا وزنی ہے کہ مصرع ہر بندے کو ہضم نہیں ہو سکتا، بندہ علی والا ہی سن سکتا ہے، اور رب کعبہ کی عزت کی قسم ہے جدے اندر علی نہ ہوئے۔ آپ سارے ماننے والے ہیں اس لیے آپ بیٹھے ہیں، لیکن جو انکار کرتا ہے رب کعبہ کی عزت کی قسم، مصرع اتنا بڑا ہے کہ اس بندے کے لیے موت ہے، منکر کے لیے جس کے اندر علی ہے۔ مصرع سنی گا، علی ولی کی جسے بھی ولا پسند نہیں، ہمیں بھی ایسا کوئی بے حیا پسند نہیں۔ حیا کرتا ہے جو ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ۔ علی ولی کی جسے بھی ولا پسند نہیں، ہمیں بھی ایسا کوئی بے حیا پسند نہیں۔ اور یزیدیت کے جراثیم ہے بدن میں تیرے، جو یا حسین کی تجھ کو صدا پسند نہیں، ارے جو یا حسین کی تجھ کو صدا پسند نہیں۔ آخری مصرع کہ غدیر خم کا جو اعلان بھول بیٹھا ہے، غدیر خم کا جو اعلان بھول بیٹھا ہے،
وہ صاف کہہ دے اسے مصطفیٰ پسند نہیں، ارے وہ صاف کہہ دے، وہ صاف کہہ دے اسے مصطفیٰ پسند نہیں۔ میں جس طرح علی بھائی نے حکم فرمایا ہے، میں محمد محیج الدین صاحب آپ سے ملتمس ہوں کہ آپ تشریف لائیں گے اور سرکار کی بارگاہ میں حاضری پیش کریں گے۔ ان کے بعد انشاءاللہ بلا تاخیر آقا کے عظیم ثنا خان امین پور بنگلہ کی سردمی سے عامر محبوب چشتی صاحب انشاءاللہ آپ حاضر۔ حسین کی تجھ کو صدا پسند نہیں، آخری مصرع کہ غدیر خم کا جو اعلان بھول بیٹھا ہے۔ تمیسو درخواست گزار ہوں کہ آپ تشریف لائیں گے اور آقا کریم آپ تشریف لائیں گے اور آقا کریم کی بارگاہ میں حاضری پیش کریں گے۔ مختصر سی حاضری۔ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لک ذکرک، اللہ تعالیٰ نے قرآن مجید میں ارشاد فرمایا ورفعنا لک ذکرک، اور ہم نے آپ کی خاطر آپ کا ذکر بلند فرما دیا۔ یہ آیت مبارکہ ہمیں پیغام دے رہی ہے کہ ذکر مصطفیٰ کا بلند فرمانے والا اللہ، درود مصطفیٰ کا بھیجنے والا اللہ، شان مصطفیٰ کی بلند فرمانے والا اللہ، آمد مصطفیٰ کی انبیاء کرام سے اعلان کروانے والا اللہ، چہرہ مصطفیٰ کا والضحیٰ کہنے والا اللہ، زلف مصطفیٰ کی واللیل کہنے والا اللہ، چہرہ چادر مصطفیٰ کی مزمل کہنے والا اللہ۔ معلوم ہوا جس کا ذکر خود خدا کرے، جس کا نعت خواں خود مالک ارض و سما ہو، اس کی بلندیوں کا عالم کیا ہوگا۔ بقول شاعر، در نبی پر جبیں ہماری جھکی ہوئی ہے جھکی رہے گی، ہمارے سینے سنہری جالی لگی ہوئی ہے لگی رہے گی، اور خدا ہے ذاکر میرے نبی کا کبھی نہ یہ ذکر ختم ہوگا، ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے سجی رہے گی۔ ماشاءاللہ، نشان پائے محمد جہاں جہاں دیکھا، نشان محمد جہاں جہاں دیکھا، وہاں زمین کے نیچے بھی آسمان دیکھا، وہاں زمین کے نیچے بھی آسمان دیکھا، اور حضور مجھ پہ مظفر جو مہربان ہوئے تو میں نے سارے زمانے کو مہربان دیکھا۔ حضور مجھ پہ مظفر جو مہربان ہوئے تو میں نے سارے زمانے کو مہربان دیکھا۔ نشان پائے محمد جہاں جہاں دیکھا، وہاں زمین کے نیچے بھی آسمان دیکھا۔ میں ملتمس ہوں آقا کے عظیم ثنا خان عامر محبوب چشتی صاحب امین پور بنگلہ کی سردمی سے، نہایت ہی خوبصورت پڑھنے والے ہیں، اس عقیدت کے ساتھ استقبال کیا جائے۔ وہ بھی پہلی دفعہ تکبیر ادا نہیں ہوا جو حضور کی غلامی کے لیے پیدا ہوا ہے۔ ہاتھ بلند کر کے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، ہاتھ بلند کر کے عبادت سمجھ کے نعرہ حیدری، نعرہ حیدری۔ ملتمس ہوں درخواست گزار ہوں آقا کے عظیم ثنا خان بھائی عامر چشتی صاحب تشریف لائیں گے آقا کریم کی بارگاہ میں، ہم سب کو ساتھ لیتے ہوئے نذرانہ درود و سلام پیش کریں گے۔ سبحان اللہ، آپ بھی کہہ دیجئے سبحان اللہ، ذرا سارے مل کے قریب بولو محبت نال سبحان اللہ۔ اے پاک گالے ویر تم بھی بول سبحان اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ و صحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ صدائیں شاد ہوتا رہے گا، خدا اہل سنت کو آباد رکھے، میرے آقا کا میلاد، بولو ذرا میرے آقا کا میلاد، ذرا سارے مل کے بولو پیچھے تک، میرے آقا کا میلاد۔ ماشاءاللہ عظیم الشان محفل میلاد مصطفیٰ بزم غوثیہ نصیر پور کلاں کوٹ مومن کے زیر تمام 1500 سالانہ جشن عید میلاد النبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے موقع پر یہ عظیم الشان 15ویں سالانہ محفل میلاد مصطفیٰ کا خوبصورت تمام خوبصورت انعقاد، اللہ کریم آپ کی اس محبت کو، اس کاوش کو اپنی بارگاہ عالیہ کے اندر
قبول و منظور فرمائے. علی بھائی قبلہ فوجی صاحب، بزرگ محمد نواز صاحب، بابا فضل صاحب اور پوری بزم جن کے میں ناموں سے واقف نہیں، سارے ہی میرے سر کا تاج ہیں. اللہ کریم آپ کی اس محنت کو اپنی بارگاہ عالیہ میں قبول و منظور فرمائے. میری بڑی خوش نصیبی ہے اتنی عظیم الشان محفل پاک میں اور اتنی عظیم رات میں کریم آقا کی بارگاہ میں حاضری کا موقع ملا، اور پھر سادات اسٹیج کی زینت ہیں، یہ بھی میری خوش نصیبی ہے. اللہ کریم میرا پڑھنا آپ کا سننا قبول فرمائے. درود پاک پڑھیے گا. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. ذرا سارے مل کے پڑھ لو، پیچھے تک درود پاک پڑھنا ہے. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ. سیف ساؤنڈ سسٹم اللہ پاک تھوڑے کاروبار دے اندر مزید برکتاں عطا فرمائے. ماشاءاللہ میرے اور تھوڑی صحت بھی چنگی ہے تے ساؤنڈ بھی یقیناً چنگا ہے. اللہ پاک تھوڑی صحت بھی چنگی کرے تے ساؤنڈ ہور چنگا کرے. ذرا سونے سونے بٹنا تے ہاتھ رکھنا ہے تاکہ حاضری اچھی ہو جاوے. اللہ کریم میرا پڑھنا تھوڑا سننا قبول فرمائے. ذرا مسکرا کے بولو سبحان اللہ. سجا بازو بلند کر کے پیچھے تک بولو ذرا سبحان اللہ. او میرا بڑا سونا بابا بیٹھا ہے پیچھے، ذرا تسی بھی بولو سبحان اللہ. ماشاءاللہ. صلی اللہ علیکہ یا رسول اللہ. مل کے پڑھیے وسلم علیکہ یا حبیب اللہ. صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. میرے تو پہلے ذکر والے دف والے بھائی پڑھ کے گئے نے دف نال ذکر نال، تے ہن میں پڑھنا کلیاں فکر نال ہیں. تسی دف نال بھی بڑا اچھا سنیا ہے، ذکر نال بھی. ہن تسی فکر نہ کیویں سننا ہے ذرا اے ہن پھر انشاءاللہ میں چیک کرنا ہے کہ کیویں سننے. جی ماشاءاللہ، جی ماشاءاللہ. بولو سبحان اللہ سبحان اللہ. 1 روپائی پیش کر رہے ہیں میلاد دے حوالے نہ سماعت کرو. جھکدا پیا عرش وی فرش والے تے رکھن کون غریباں دی لج آیا. اے باویں شاہ باویں گدا ہے سی کاسا لے کے بوہے والے بھج آیا. کاسا لے کے بوہے والے بھج آیا. انج کرم کریم کمال کیتا گیا جو خالی رج رج آیا. صدیاں بعد بھی ناصر انج
لگدا جویں سونا زمانے تے اج آیا صدیاں بعد بھی ناصر انج لگدا جویں سونا زمانے تے اج آیا۔ ایک اور ربائی پیش کر کے پھر میں کلام پیش کر رہا، سماعت کرو۔ ایک ساوی لوان دے قابل ناسے تیرا کرم نہ ہوندا نالے اے لکھاں عیبے تا چہرے وت نہیں پھٹ دے تیرے کرم دا خاص کمال تیرے کرم دا خاص کمال اسی کدوں حساب دے قابل ہیں تے پلے کدوں کوئی نیک اعمال اکو مان امیر کروڑاں ورگا ساڈا مدنی بوں لج پالے اکو مان امیر اکو مان امیر کروڑاں ورگا ساڈا مدنی بوں لج پالے۔ ایک بڑا خوبصورت پنجابی کلام پیش کر رہا ہوں میلاد پاک دے حوالے دے نال اللہ کریم میرا پڑھنا تھوڑا سننا قبول فرمائے۔ بھائی کیسر شہزاد حمیدی صاحب، بھائی فیصل معروف کمبر صاحب اور پوری انتظامیہ قبلہ پیر جی سماعت کیجئے گا۔ آمنہ دے گر نبیاں دا سلطان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا تے مل کے کی پڑھنا ہے سارے نے کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا جڑے اس گل نو منی بیٹھن دو میں باز بلند کر کے پڑھنا ہے کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا جان آیا جان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا۔ یار انج نہیں دو میں باز بلند کر کے 5 سیکنڈ واسطے حضور دا میلاد منا کے بیٹھا تو شرمانا نہیں کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا جان آیا جان آیا جان آیا۔ یار پوری انتظامیہ کے گزارش ہے کہ ذرا باز بلند کر کے بڑی خوشی دنال مل کے پڑھنا ہے جان آیا جان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا جان آیا جان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا۔
قبلہ فوجی صاحب اور پوری انتظامیہ قبلہ پیر جی آمنہ دے گھر نبیان دا سلطان آیا کل کائنات دی جان آیا شیر سننا ہے جی پہلا شیر تھوڑی خوبصورت سماعتاں دے نظر ایک باری بولو سبحان اللہ ذرا دو میں بات بلند کر کے بولو سبحان اللہ اے نوری تکنا چاہندے چہرہ ہورا گاونا چاہندے یا سہرہ اے نوری تکنا چاہندے چہرہ ہورا گاونا چاہندے یا سہرہ ہورا گاونا چاہندے یا سہرہ حسن بھی کھان آیا تو مل کے کی پڑھنا ہے کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا یار دو میں باز بلند کر کے پڑھ لو یار شرمانا نہیں ملاتی رات کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا جان آیا جان آیا جان آیا جان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا یار بولو سبحان اللہ اس کلام دا بڑا ہی خوبصورت شعر یہ سننا ہے تو ذرا بولو سبحان اللہ عقیدے دی ترجمانی آنکھیں سادیا آنکھیں سادیا آنکھیں سادیا ترگے میرے آنکھیں سادیا آنکھیں سادیا ترگے میرے راہی عرش دا میرے ویڑے یہ تسی ہن بھی نہ بولے تو پھر تھوڑے اپنے مقدر ہے میں پھر کہہ رہا ہوں آنکھیں سادیا ترگے میرے راہی عرش دا میرے ویڑے راہی عرش دا میرے ویڑے بڑے مہمان آیا او بڑے مہمان آیا تو دو میں باز بلند کر کے جی پڑھنا ہے اے کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا جان آیا جان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا اس کلام دا آخری شعر اور بھی کافی نے پھر میرے کاننے تو میں علی بھائی نے ٹائم ہی دسیا ہے میں وہ دا بھی خیال رکھنا ہے تے سفر میرا سب تو ڈھیر آئی جنہیں بھی پڑھن والے تے ٹائم اس حساب نہ سب تو کام میرا رکھا ہے بار انہاں دی محبت ہے اللہ کریم میری حاضری قبول فرمائے تسی سماعت کرو جی اے جدوں حاکم آقا علی بھائی جدوں حاکم آقا آئے میلاد پڑھ رہا جدوں حاکم آقا آئے دیاں نے جشن منائے دیاں نے جشن منائے اجڑے وسون آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا جان آیا جان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا کچھ ڈیوٹی تو آڈی بھی ہے ذرا بولو سبحان اللہ اچھا ٹائم مختصر ہے میں ایک ایسا کلام پیش کر رہا ہوں قیصر بھائی علی بھائی قبلہ پیر جی ایک کلام ایسا کلام ہے اے بھائی جان توجہ میرے لے کر اے پگڑی والے بھائی جڑے آئے بیٹھے فرنٹ سیٹ تے مہربانی توڑی ماشاءاللہ اللہ پاک سلامت رکھے ایک ایسا کلام پیش کرن لگا جڑا نعت بھی ہے
قصیدہ بھی ہے تے پلس عقیدہ بھی ہے اسی عقیدے والے لوگ ہیں تے عقیدہ پڑھنا چاہیے اور سننا بھی چاہیے ذرا بولو سبحان اللہ دو میں بات بلند کر کے بولو سبحان اللہ حسنین دے نانے دا سانو تے سہارا بزم غوثیہ دی پوری ٹیم اللہ پاک تو سلامت رکھے کلام سننے جی حسنین دے نانے دا سانو تے سہارا ہاں حسنین دے نانے دا سانو تے سہارا تائیوں تے اسام لے تائیوں تے اسام لے حسنین دے نانے دا سانو تے سہارا ہاں حسنین دے نانے دا سانو تے سہارا یار انج مزہ نہیں آ رہا یقین کرو انج مزہ نہیں آ رہا بے شک سانو ساریانو سونے نبی پاک دا سہارا ہے ایتھے بھی تے اوتھے بھی 5 سیکنڈ واسطے میرے نال مل کے حاضری پیش کر لو حسنین دے نانے دا سانو تے سہارا ہاں حسنین دے نانے دا سانو تے سہارا تائیوں تے اسام لے 5 تن دا دوارا حسنین دے نانے دا سانو تے سہارا اور پہلا شعر سماعت کرو پنجا نو منے دے ہاں اے بارہ نو منے دے ہاں پر گالے تھے مکی نہیں اگلا مصرع سن کے تو پھر فیصلہ کرنا ہے پنجا نو منے دے ہاں بارہ نو منے دے ہاں بارہ نو منے دے ہاں ہے اپنا عقیدہ چارہ نو منے دے ہاں چارہ نو منے دے ہاں سانو تے محمد دا ہر یار پیارا ہے کنو کنو پیارا ہے حسنین دے نانے دا سانو تے سہارا ہاں حسنین دے نانے دا سانو تے سہارا خوبصورت شعر آوے جے قطادہ انہوں اکھیاں عطا کر دے شعر بڑا پیارا پتہ نہیں ہوں تسی کیویں دا استقبال کرنا ہے جے سننا تو یار بولو سبحان اللہ آوے جے قطادہ انہوں اکھیاں عطا کر دے انہوں اکھیاں عطا کر دے مارے جے کوئی پتھر ہاتھ چاک دعا کر دے ہاتھ چاک دعا کر دے آقا دی کریمی دا کوئی حد نہ کنارہ ہے حسنین دے نانے دا سانو تے سہارا نعرہ رسالت نعرہ رسالت ایک اور حضور دی آمد دے والے نل ساڑھے علاقہ دے بڑے اچھے شاعر بابا جی امیر علی امیر مرحوم اللہ پاک انہوں دی کامل بخشش فرمائے 2 شعر پیش کر رہے ہیں سماعت کرو جشن حضور دا مناونا گلیاں بازارانو
सजावणे गलियां बाजारां नू सजावणे ए जशन हुजूर दा मनावणे गलियां बाजारां नू सजावणे गलियां बाजारां नू सजावणे। माशाअल्लाह क़िबला अलामा साहब तशरीफ़ ला चुके हैं। इंशाअल्लाह मैं अब जल्दी जल्दी अपनी हाज़िरी कंप्लीट करता हूँ। अलामा साहब के और आपके दरमियान में ज़्यादा देर हायल नहीं रहना चाहता। अल्लाह करीम मेरा पढ़ना आपका सुनना कबूल फरमाए। नारे तकबीर, साजाबाज बुलंद करके नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे तहकीक, दम दम नारे हैदरी, नारे गौसिया, जश्न ईद मिलादुन नबी, जश्न ईद मिलादुन नबी। जी माशाअल्लाह जिथे जगह मिलती है बह जो महफिल दे कुछ आदाब होंदे ने ते उन्हां दा तुसीं ख्याल करो। बड़ी मेहरबानी जिथे जगह मिलती है जरा बह जाओ, जरा मिल के बोलो सुभान अल्लाह, दुरूद पाक पढ़ो। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व सहाबिका या सय्यदी या हबीब अल्लाह। बिल्कुल मेरी हाज़री दे आखिरी लम्हात, जी जी बिल्कुल बिल्कुल। एक कसीदे दे दो शेर पेश कर रहे हैं, समात करो। पंज तन दी गुलामी ने पुत्र वाह वाह नहीं बोल सुभान अल्लाह। माशाअल्लाह बच्चे बड़े अच्छे। पंज तन दी गुलामी ने, पंज तन दी गुलामी ने बड़ा मान वधाया है। पंज तन दी गुलामी ने, पंज तन दी गुलामी ने बड़ा मान वधाया है। पंज तन पंज तन पंज तन पंज तन, पंज तन दी गुलामी ने बड़ा मान वधाया है। पंज तन दी गुलामी ने बड़ा मान वधाया है। पट्टा गल विच नौकरी दा, पट्टा गल विच नौकरी दा सैयदा दा पाया है। पट्टा गल विच नौकरी दा सैयदा दा पाया है। ए जोलियां भर देंगे जो चांदे कर देंगे। ए जोलियां भर देंगे जो चांदे कर देंगे। ज़हरा दे लाला ने, सैयदा दे लाला ने हर मंगता रजाया है। ज़हरा दे लाला ने हर मंगता रजाया है। पंज तन दी गुलामी ने बड़ा मान वधाया है। पंज तन दी गुलामी ने बड़ा मान वधाया है। और मेरी हाज़िरी बिल्कुल आखिरी शेर, बिल्कुल आखिरी, और आखिरी का मतलब आखिरी। मौला अली पाक दी बारगाह दे विच दिल विच रख के प्यार अली दे बच्चियां दा बन जा खिदमतगार अली दे बच्चियां दा। दिल विच रख के प्यार अली दे बच्चियां दा बन जा ताबेदार अली दे बच्चियां दा। रब दे पाक कुरान गवाहियां दित्तियां ने। रब दे पाक कुरान गवाहियां दित्तियां ने। की दित्तियां ने, की दित्तियां ने। ऐसा किरदार अली दे बच्चियां दा बन जा ताबेदार अली दे।
ماشاءاللہ آقا کے عظیم ثنا خان جناب محترم عامر محبوب چشتی صاحب سرکار کی بارگاہ میں نذرانہ درود و سلام پیش کر رہے تھے، اور ان کی نعت کے دوران عالم اسلام کے عظیم عزت مآب حضور قبلہ حضرت علامہ مولانا مفتی مدثر حسین معینی صاحب خطیب اعظم شاہپور صدر بڑی محبت کے ساتھ، بڑی عقیدت کے ساتھ آپ تشریف فرما ہوئے سرکار کے بزم میں، سرکار کی محفل میں آپ کو خوش آمدید کہتے ہیں۔ میں نے آخری صرف 4 مصرے غازی علم الدین پہ پڑھنے ہیں اور مائک میں نے قبلہ کے حوالے کر دینا ہے۔ آپ موجود ہیں؟ ذرا ہاتھ اٹھائیے، لہرا کے مسکرا کے بولو سبحان اللہ، آپ کی نسلیں آباد رہیں۔ غازی علم الدین نے جب راج پال گستاخ کو قتل کیا، آخری مصرے ہیں، علی بھائی بڑی توجہ رکھے گا، غازی علم الدین نے جب راج پال گستاخ کو قتل کیا، واصل جہنم کیا، قید ہوئے تو بہت سے لوگ آپ سے ملنے کے لیے گئے، ڈاکٹر علامہ محمد اقبال ملنے کے لیے گئے، قائد اعظم محمد علی جناح بھی ان سے ملنے کے لیے گئے۔ جب قائد اعظم محمد علی جناح ان سے ملنے کے لیے گئے تو قائد اعظم محمد علی جناح نے غازی علم الدین سے کہا، علم الدین اگر تم اس الزام کو رد کر دو، اگر تم یہ کہہ دو کہ میں نے راج پال گستاخ کو قتل نہیں کیا، تو دنیا کی کوئی عدالت تمہیں پھانسی کی سزا نہیں سنا سکتی، میں تم سے وعدہ کرتا ہوں میں تمہیں آزاد کروا لوں گا۔ غازی علم الدین نے قائد اعظم محمد علی جناح کے منہ پہ ایک جملہ بولا تھا، وہ جملہ دنیا جانتی ہے، میں علامہ صاحب کی توجہ خاص لیتے ہوئے وہ مصرے آپ تک پہنچانے لگا ہوں۔ دنیا جانتی ہے انہوں نے کیا کہا تھا، لیکن میں اس جملے کو 4 مصروں میں پڑھنے لگا ہوں اور مائک قبلہ کے حوالے کرنے لگا ہوں۔ غازی علم الدین نے، قائد اعظم محمد علی جناح نے غازی علم الدین سے کہا، علم الدین اگر تم اس الزام کو رد کر دو، اگر تم یہ کہہ دو کہ میں نے راج پال گستاخ کو قتل نہیں کیا، دنیا کی کوئی عدالت تمہیں پھانسی کی سزا نہیں سنا سکتی، میں تم سے وعدہ کرتا ہوں میں تمہیں آزاد کروا لوں گا۔ غازی علم الدین نے سن کے چہرے کو اٹھایا، قائد اعظم محمد علی جناح کے کندھے پہ ہاتھ رکھتا اور ہاتھ رکھتے ہوئے مسکراتے ہوئے کہا کہ خود سے کچھ سوچ کے ایک کام لیا ہے میں نے، خود سے کچھ سوچ کے یہ 4 مصرے اتنے باری ہیں کہ اپنی ساری زندگی کی شاعری ایک پلڑے میں رکھوں، ایک پلڑے میں یہ 4 مصرے بھاری ہیں۔ غازی علم الدین نے کہا خود سے کچھ سوچ کے ایک کام لیا ہے میں نے، خود سے کچھ سوچ کے ایک کام لیا ہے میں نے، ارے خاک کے کربل سے یہ پیغام لیا ہے میں نے، اور حشر میں عشق محمد سے ہو پہچان میری، سر پہ تب ہی تو یہ الزام لیا ہے میں نے، خود سے کچھ سوچ کے ایک کام لیا ہے میں نے، ارے خاک کے کربل سے یہ پیغام لیا ہے میں نے، اور حشر میں عشق محمد سے ہو، حشر میں عشق محمد سے ہو پہچان میری، ارے سر پہ تب ہی تو یہ الزام لیا ہے میں نے، حشر میں عشق محمد سے ہو پہچان میری، ارے سر پہ تب ہی تو یہ الزام لیا ہے میں نے، ارے سر پہ تب ہی تو یہ، خود سے کچھ سوچ، پڑھ دیتا ہوں، خود سے کچھ سوچ کے ایک کام لیا ہے میں نے، ارے خود سے کچھ سوچ کے ایک کام لیا ہے میں نے، ارے خاک کے کربل سے یہ پیغام لیا ہے میں نے، اور حشر میں عشق محمد سے ہو پہچان میری، ارے سر پہ تب ہی تو یہ الزام لیا ہے میں نے، ارے سر پہ تب ہی تو یہ الزام لیا ہے میں نے۔ ایک نعرہ میں بلند کر رہا ہوں، مائک قبلہ کے حوالے کر رہا ہوں، نعرہ تکبیر۔ آج چو کے پتہ چلے کہ تسی تھکے نہیں ہیں، علیہ تو سرکار دی آمد علیہ اگے دے تے انشاءاللہ 63 پاؤنڈ دا کیک بھی کٹیا جانا ہے۔ محبت نال ذرا نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، ٹیلا کے نعرہ حیدری، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، ملتمس عالم اسلام کے عظیم مذہبی سکالر حضور قبلہ حضرت علامہ مولانا مفتی مدثر حسین معینی صاحب بیربل شریف سے آپ سے ملتمس ہوں، درخواست گزار ہو کہ آپ اپنے خوبصورت نورانی روحانی وجدانی کتاب سے ہمارے قلوب و ذہان کو منور فرمائیں گے۔
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين الهاديين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم قال النبي صلى الله تعالى عليه وعلى آله وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده والشاكرين والحمد لله رب العالمين. درود پاک تمام محباب انتہائی محبت اور شوق نال برگاہ رسالت ماں صلی اللہ تعالی علیہ وسلم وچ پیش فرماؤ. دسو بھئی کی کردا پہ میں آواز کی میری دیندے نے توڑے ڈبے مائک چینج کرنے کر لو یا کوئی مسئلے صلاة و سلاما علیکہ یا سیدی یا رسول اللہ پڑھئے محبت نال وعلا آلیکہ و اصحابکہ یا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی سہل لنا اشقالنا. تنڈے مکھڑے ڈٹھے سونا مدنی موہن دل رجدہ نہیں سکے لہندی نہیں وسیں کول پیا مینڈے ڈھول صدا وسیں کول پیا مینڈے ڈھول صدا ہن اے جندڑی دکھ
सहंदी नहीं। मेरे ऐब घणे शाला तू ना गणे, जे तैं भी गणे पिछे कुछ ना बने। मुड्डू कज चा सोना तैन कैं पुछणे, मुड्डू कज चा सोना तैन कैं पुछणे, जे मस छोड़े कलम वहंदी नहीं। बाद हम्दुसला इंतहाई इज़्ज़त व एहतराम दे लायक हज़रात उलमाए कराम, सना खनान मुस्तफ़ा, नक़ीब महफ़िल, मेरे मोहतरम मुअज़्ज़म मेज़बानान, बिलखुसूस बज़्म गौसिया नसीरपुर कलां और आज इस महफ़िल पाक के अंदर तशरीफ़ फरमा काबिल सद ताज़ीम व तकरीम मेरे बुजुर्गों, अजीज़ नौजवान साथियों, प्यारे बच्चों, खुश नसीब लम्हे और बाबरकत घड़ियाँ कि हुजूर पाक सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दी विलादत दी रात असी इस वक्त भी हुजूर दे जिक्र दी बज़म सजा के बैठे हैं। दुआ है खालिक कायनात इन्हां बाबरकत लम्हात नूं अपनी बारगाह दे अंदर शरफ कबूलियत अता फरमाए और रब सोना जनाब दा इहतिमाम व इंसराम, ए मोहब्बत, ए खुलूस और कमली वाले आका करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दे नाल अपनी चाहत, मोहब्बत और अकीदत इस इजहार नूं कबूल फरमा के तुहाडे मेरे सब वास्ते जरिए निजात और वसीले बख्शिश फरमाए। और रब्बुल आलमीन साड़ी इस आमन वाली नौजवान नस्ल नूं हुजूर दे इश्क दी मोहब्बत और हुजूर दे प्यार नाल हमेशा आबाद व शाद रखे। हाज़रीन गिरामी, इंशाअल्लाह उल अज़ीज़ उतनी देर ही खिताब है जितनी देर जनाब दा ज़ौक़ बरकरार है, क्योंकि मोहब्बत दा सौदा है बेज़ौक़ियन कदी नहीं देता। ये गल हमेशा याद रखना। हज़रत इमाम गज़ाली रहमतुल्लाह तआला अलैह ने अहयाउल उलूम के अंदर एक बड़ी खूबसूरत बात नकल फरमाई। आप फरमाते हैं कि वो कैसी बुलबुल है कि जिहदे सामने फुल्लां दा जिक्र छिड़े और खुश ना होवे, और वो कैसा परवाना है कि जिहदे सामने शम्मा दा जिक्र छिड़ उठे तो अपनी जान ना वारे। ये दो गल्लां लिख के आप फरमाते हैं, वो कैसा उम्मती है कि जिहदे सामने हुजूर दी गल पई होंदी होवे ते वो मचल ना जाए। तो आज़ीन मोहतरम, मैं जनाब दे सामने कुरान मजीद फुरकान हमीद दा बाबरकत मकाम पढ़ा, जिस मकाम दे अंदर मेरा अल्लाह मेरा और तुहाडे करीम आका दे नाल जो ताल्लुक है उस ताल्लुक दी कैफियत और नौइयत नू बयान कर दें। यानी अल्लाह ताला ये दस दिन कि अगर तुहाडा ताल्लुक मेरी हुजूर नाल होवे ना ते फिर वो किस नौइयत दा होना चाहिए, कितना खूबसूरत होना चाहिए। कुरान मजीद की आयत का आगाज होया लफ्ज़ अन नबी, किस नाल होया, किस नाल होया? एक पढ़ लो, चेक कर लो अपनी ज़बाना। अजकल खुराकों का पता कोई नहीं, दरअसल पता लग वैसी बकु साह थोड़े आंदे वहदे पे। जरा बोलिए कि लफ्ज़ में पढ़िया अन नबी। आयत अगली चस्त बाद मेरे मालिक दा जिहड़ा खाली आयत दा आगाज है ना वो इतना बाकमाल है
اور تانوں میں انج کر کے سمجھانا کہ لفظ ہوئے نا کتاب او دا معنی کوئی کتاب بھی ہو سکتی ہے، تورات بھی، زبور بھی، انجیل بھی، کیمسٹری بھی، فزکس بھی، انگلش بھی، میتھ بھی، کوئی کتاب بھی ہو سکتی ہے، پر جدن ہوئے نا الکتاب پھر صرف قرآن مجید، صرف بول سو سارے صرف اگر ہوئے نا بیت ادھا مانے گھر میرا بھی ہو سکتا ہے، جناب دا بھی ہو سکتا ہے، کسی پیر دا ہو سکتا ہے، کسی ایم پی اے دا، ایم این اے دا، جدن ہو سینا البیت پھر کعبۃ اللہ، صرف کعبۃ اللہ، البیت تو علاوہ کوئی اور گھر نہیں مراد، صرف کعبۃ اللہ۔ ایک قرآن دا اور عربی دا ایک اصول ہے، اگر ہوئے نا نبی کیا ہوئے نبی پھر کوئی نبی بھی مراد ہو سکتے ہیں، چاہے وہ جناب آدم ہوئن، چاہے جناب عیسیٰ ہوئن، موسیٰ ہوئن، جناب ابراہیم ہوئن، اسماعیل ہوئن، یعقوب ہوئن، یوسف ہوئن، یونس ہوئن، کوئی نبی بھی مراد ہو سکتا ہے، پر جدن ہوئے نا ان نبی وقت صرف کملی والا۔ تقریر اوکشی کرتا پہ جی نہیں، اگر سمجھ نہ آوے تو میں دس دے بیا جی، میں جڑی میں گلنا کرتا پہ نا جی نقیب محفل ثنا خان، انہاں دا ایک لفظ بھی ایسا نہیں کہ جڑا ویچیا جا سکے۔ تُسی گھر جا کے سبحان اللہ کہا جدوں سمجھ آئے تھے، ایڈا ڈھلا میں آپ ہاں بھی نہیں تھے، ایڈا ڈھلے مجمع نال میں خطاب بھی کدے نہیں کیتے، اور یہ میری دن دی چھٹی تقریر ہے، میں سویرے بکر تو شروع ہویا، گڈی بھی آپ چلانا تے بندہ بھی نال نہیں ہوندا، اے ساری جانج تے میں اتھو نال لائیے کوٹ مومن توبہ انہاں تا رابطہ بھی نہیں کیتا تے میں جانا کڑے پاسے، میں کڑے اتھو تا رامان آلا، ایک راہ چھڑے ہے تو 6 راگاں نکل دے ہیں، جو دو نکل دا ہوستا 2 ہنج مڑ جان دے ہیں، یہ شکر ہے اللہ تعالیٰ انہاں دی زندگی کرے، میرے بچیاں دی آ گئے، انہاں حیاء کی تب استاد ساڑھے علاقے چھ پیان دن، گلنا تا میں بہت ساریاں کرنی ہیں اس معاملے پر، توڑا ذوق شوق ویک کے تے میں ساریاں چھڑ دیتی ہیں، ٹھیک ہو گیا، ہونو میں توڑا محبت دا تذکرہ کروں گا، توجہ ہے توڑی سن دے بیٹھے ہو، ان نبی صرف کملی والے، ٹھیک ہو گیا میرے مالک، ان نبی فرمایا اولا قریب تر، جزاک اللہ، قریب بولو، قریب لگتا ہے سکول نو تھانا سمجھی رکھے نے، قریب تر تے بولے نہیں، اپنی پنجابی سمجھو، بہون نیڑے، نبی سونا اولا قرب بیان کرن واسطے نا، عربی دے اندر اس تو وڈا لفظ نہیں ہے، بولو یار بولو سبحان اللہ، کو تقریر عالم ذرا ماحول بناؤ، توجہ ہے توڑی، اپنی قرب دسی اوسنا، تے فرمائے اوس وَنَحْنُ اَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، میں شاہ رگ تو بھی زیادہ نیڑے، جدن یار دا قرب بیان کرنا ہی تا پھر اقرب نہیں لگایا، فرمایا اولا، تو سامی سار سبحان اللہ کہہ سکتے ہو، میں گورنمنٹ سکول دا ماسٹر ہاں الحمدللہ، میرے پیر جدن میں نے پڑھایا ہے نا، تو ہم توڑے پیرہ کدی پڑھایا ہے، کیڑی شے کہن جیڑا بڑے بیٹھے پیر کو لو رکھ اٹھی بھی ذرا، اتنے کوئی نہیں، تو وہ ایسا پیر ڈھوڈو جیڑا پڑھائے، جس پیر کو میں پڑھیا نا، میرے مرشد کریم نے جدو میری درس نظامی مکمل ہو گئی، میرا ماسٹر کمپلیٹ ہو گیا تھا، میں کچھ لوگ مسجد واسطے لین واسطے آ گئے، میرے مرشد کریم نے فرمایا کہ نہیں اجے نہیں، میں خود حیران ہویا، مسجد بڑی ترکڑی آئی، سمجھ گئے ہو نا، میرا بھی دل کرے با چھٹی ملے، انہوں نے فرمایا جس دن اے اپنی جاب کرے گا نا،
پھر انہوں میں کسی مسجد جان دے ساں تاکہ نئے تواڈے بوتھیاں دائیں تاک کے باوے تے بلوس ہو کے دین دی خدمت کرے. اور الحمدللہ آج تک حضور دا دین ویچیا نہیں. الحمدللہ توجہ ہے تو آڈی. ہاں میں بڑا خلوص والا بندہ ہے تے میرے نال دو نمبری نہ کرے آئے تے سبحان اللہ اچھا بولے آئے. نعرے بھی میں کدے نہیں مارنا دیتے تے میں بچکار پانی تے چاما شاما بھی میں کدی نہیں پیتی ہیں. تقریر گھنٹہ ہے 11:58 تے شروع ہوئی ہے 12:58 تے تو آڈی ساڑی تسی جانو تے تو آڈا کم جانے بھامیں چس آوے تے بھامیں چون جہانے نہ آوے. ہاں اے چساں واسطے مولوی نہیں ہوندے. مولوی ہوندے کہ آون کم از کم قرآن دی ایک آیت تا سمجھاون کسے دے پلے کچھ پوے تا صحیح پچھے اے نہ ہو لو کی آکھن بھائیا کان تے ہاتھ رکھ کے ایڈی سر دیندہ آیا. اے اس دا نتیجہ ہے. کسے مرزا سنیا اسا کا بڑی لوجیکلی باتیں کرتا ہے. کسے سائل عدیم سنیا اسا کا بڑی کام کی باتیں کرتا ہے. مرو تو سنجھے لئیاں چساں تبات یہ کچھ تیرے کو لامڑائی نا تینا اپنے مولویت اعتبار بھی نہ رہا. آؤ قرآن سمجھو تو سبحان اللہ بولو. حاضرین گرامی آؤ خالق کائنات فرما دن النبی اولا. قرآن سونا نہ پڑھا اور اپنا گھنٹے وچ کس سے لمحے تو ان محسوس ہوئے نا کہ مولوی صاحب موضوع چھڑ گئے قبلہ گریبان میرا تے ہاتھ تو آڑے میں نے چک کے بار بگا دے بیا. اے نہیں کہ حدو دا نعرہ لگ سی بھائی تے ذرا اچھا بولیں ادھے ہی ٹر نہ توجہ دے سو. حاضرین گرامی فرمایا النبی اولا نبی سونا میرا کملی والا بہو قریب اور پنجابی دے اندر اس تو وڈا لفظ محنت نہیں آؤندا قرب بیان کرن والا بہو نیڑے. یا اللہ کتنا نیڑے تے کہندے نیڑے. فرمایا بالمؤمنین پترہ دیمنے تے رکھی آؤ اے بار بار ذرا اسے ڈسٹربنس بن دی ہے. میں نوی بھی کھا کے دے سونا سر میں تامی خوش ہوں تے جی تو آنے اس تے اپنا مولوی زور پیسے کان پہ لاندہ ہے بھائی اپنے سیان کے چاہ لبے ہے اس تو تے ہور تو میں کچھ نہ کر سکتا. حاضرین گرامی بڑی توجہ دی لوڑے. فرمایا بالمؤمنین ایمان والیاں دے سونا بہو نیڑے کہندے نیڑے ایمان والیاں دے. ربا چاہمیا اے بھی فرما سکتا ہے بالمسلمین انہاں بھی تیرے نا دا کلمہ پڑھیا لا الہ جنان دوے پڑھ سکتا ہے نا لا الہ الا اللہ محمد رسول اللہ. جنہ انگوٹھے چمے اکھنا لائے انہاں تے میری طرفوں سبحان اللہ تے جیڑے سچیندے بیٹھے ہو اکھنا لاما نہ لاما تے یار دے فوٹو تسینے نہ لائے تے دلیلہ پوچھیا چمہ نہ چمہ اوہ پرا مار پیار اندر دلیلہ نہیں ہو دیا. جن کوئی گل سمجھ آئی پیار دی بولے پیار اندر دلیلہ نہیں ہو دیا. تو کس سے نال پیار کریں تے کدی مولوی صاحب کو فتوہ لیا جناب ادھی فوٹو اپنے موبائل رکھ سکنا ادھی فوٹو میں چوم سکنا اے یار دیواری آئی تین فتوے یاد آ گئے تین دلیلہ یاد آئیاں. اللہ دی قسم سونا اساں تیرے نال پیار کر دے دلیلہ نال نہیں کر دے سونے تو جان تو زیادہ نیڑے تیرے نال پیار. اللہ
مرحبا توجہ ہے سر اگر اتھو تو انچاس آئیے تو سجہ چاہ کے سبحان اللہ جی نہیں آئی تو بات نہیں ماشاءاللہ جی زندہ باد تے سلامت رہو حاضرین گرامی آؤ توجہ کرے آئے یا اللہ ایتے سمجھ آ گئی مسلمانہ دے نہیں فرق ہو گیا رستہ نہ کھیلیا گیا ہر مسلمان نہیں سونا ہر دے نیڑے نہیں میں میلاد آیا کہیں فتوے دیاں مشینہ کھولیاں یہ کہاں پہ لکھا ہے جھنڈیاں لگانا گھر سجانا جھنڈے لگانا لائٹنگ کرنا کہاں پہ لکھا ہے تے جڑے پیار کر رہا ہے انہاں فتوے شتوے پیران دی جتی دی نوک تے رکھے تو سا اتنا سونا اپنا شہر سجائی ہوئی میں 4 گلیاں پھر آیا بس شاید ہے گلی سجی کھڑی ہے اتچ میلاد ہوئے اگو جا پوچھوا کرو بھائی پچھا سجے جا کھبے جا اللہ کی طلب بھی گیا سبحان اللہ سمجھنا لے سمجھیں دے بیٹھے حاضرین گرامی توجہ دی لوڑے فرمایا جیڑے فتوے پچھن دلیلہ پچھن میرا سونا انہاں دے نیڑے نہیں ہے انہاں دے نیڑے جنہاں بغیر دلیل دے یار دا میلاد منایا سبحان اللہ یار دا میلاد منایا اے 3-4 دن پہلے ایک میرے متھے لگیا آکھن لگا جناب کتے لکھا پہ ہے میں آکیا لکھا تے جا تے قرآن اچ بھی پہ ہے مصطفیٰ دے فرامین اچ بھی پہ ہے پر تیرے واسطے میرے کول ہی کو جواب ہے سن اگر تین سمجھ آندہ ہویا قرآن چو نظر آ جاویا جے تین اتھو بھی نظر نہیں آیا پھر سن لے ایسا دے سنیا دے نصیب مجھ لکھا پہ ہے میلاد منامنا او بچہ میں بڑا پیارا لگ دے جڑا گھر اس واسطے روندہ پیا ہوئے بابا اممہ دے پیسے میں یار دے میلاد دا جھنڈا لینے یار دے میلاد دیا جھنڈیاں لینے اللہ دی قسم پاپڑا والے پیسے بجائے چوکلیٹ والے پیسے بجائے بچا کے یار دینا دا جھنڈا لگایا اوہ مفتیا اوہ مولویا اوہ بڑے ٹھٹا لیا تیرے نالو چنگت ہے بچے معصوم ہے جڑا اپنی پاکٹ منی قربان کر کے یار دے میلاد دا جھنڈا خرید رہے ہیں ہون فرق سمجھ آیا مسلمین تے مومنین دا توجہ کرے آئے رب سونے فرمایا النبی اولا بالمؤمنین سونا ایمان والے دیا قریب ہے کتنا قریب ہے بہو قریب ہے کس تو زیادہ قریب ہے فرمایا انفسہم ان دیا جانا تو بھی زیادہ قریب میرا کملی والا مصطفیٰ ہے کس تو اگر میں منہ سیڈ تے کرنا تے آواز نہ آوے تو میں نہ کیا ہے میں ایک دگے منہ کر میرے ساؤنڈ آلین بھائی نہ کیا ہے تھوڑا کھول کیونکہ پیسے تو سن دینے میں نہیں ہاں ساؤنڈ دی میں چاس آئی ایتھوں چو نوٹ جا کے اپنے ویر نو لازمی دے سے اجے پارل میں اپنے ٹل تے پہ کر دا بھائیہ جتو تائیں ویسل نہ مارے کھول دے ذرا چاس لین دے سبحان اللہ حاضرین گرامی بڑی توجہ کرے آئے من انفسہم ان دیا جانا تو بھی کملی والا زیادہ قریب قبلہ اے شارک اس تو زیادہ نیڑے رابے تے جان او بولو او میرے ڈھولو اچھا بولو توجہ کرے آئے جان حاضرین گرامی آؤ سرکار دا فرمان سناوا کملی والیا
قرآن پہ دستا ہے کہ جانا نالوں بھی زیادہ نیڑے. ایدہ معنی یہ بھی ہے کہ تُوان جانا نالوں بھی زیادہ پیار میرے کملی والے مصطفیٰ نال کرنا چاہیے دے. او ایمان والو او سرکار نال ان دیکھے محبت کرن والو حضور نال بغیر دلیلہ دے بغیر فتویہ دے پیار کرن والو آؤ توجہ کرے آئے. آؤ چلیے کریم دی بارگاہ دے اندر سونا تسا کے فرمان دے ہو حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ سبحان اللہ پوریا آجا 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 پر ان انعام لے کے پیچھا نہ ہٹ جانے اللہ. اب ایک کنکنے نوٹ. اللہ توڑی زندگی سلامت رکھے, اللہ توڑے رزق کی برکت دے وے. توجہ ہے جناب دی تکیہ نے کدے ہو جیا مولوی آپ نے چوک کے اگن دے چھڑے. سبحان اللہ. حاضرین گرامی توجہ دی لوڑے بڑا غور کرنے کیڑا صحابی انس بن مالک رضی اللہ تعالیٰ جیدہ 55 سال میرے کریم دے در دولت دے گزرے. سرکار دا خادم سرکار دے گھر دن بھی گزارے رات بھی سونے دے گھر گزرے. 10 سال دے بچے آئے. توجہ کرے آئے ایڈی نسبت والا ایڈی قرب والا ایڈی عقیدت والا. آ فرماویں لگے لوگوں ایک دیاڑے میں اپنے کریم دی زبانی سنیا سرکار فرما رہے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین او کما قال. اے میرے کریم دا مٹھڑا مٹھڑا بول اے سرکار دی حدیث پاک ہے اے سرکار دی اپنی بولی ہے. سنیا ہے آقا کے فرمایا لوگو سنو اللہ دی قسم ہے جس دے قبضے قدرت دے اندر میں محمد دی جانے لا یؤمنو احدکم کوئی توڑے وچوں اس ویلے تائیں ایمان والا نہیں بنے گا. نہیں ہو سکتا نہیں ہو سکتا نہیں ہو سکتا. آقا رب دی عزت دی قسم اٹھا کے فرمایا ایمان والا نہیں بن سکتا. سنا کدو تائیں نہیں بن سکتا. فرمایا حتی اکون احب الیہ حتی کہ اسنو میں پیارا ہو جاواں میں پیارا ہو جاواں. او یارو میرا کملی والا پیارا ہو جاوے. کتنا پیارا ہو جاوے من والدہ اُتے والدین نالوں زیادہ پیارا وولدہ او دی اولاد نالوں زیادہ پیارا والناس اجمعین کائنات ہر انسان نالوں زیادہ پیارا. اگر کملی والا نہ ہوئے ایمان نہیں آئے گا. پتہ چلیا ایمان والا ہوئے جڑا سب تو زیادہ پیار میرے آمینہ دلال نال کر رہے. سبحان اللہ. بولو بولو سبحان اللہ. حاضرین گرامی ایک آیت ایک حدیث حوالے میں نال دیندہ نا اے بخاری مسلم متفق علیہ حدیث جیتے راوی انس بن مالک. توجہ کرے آئے آؤ پھر قرآن سنو. سن دے ہوں دے اچھا جڑے سن دے دو میں ہاتھ چاہ کے سبحان اللہ. قبلہ جزاک اللہ. کہیں نہ ہنج بیٹھے ہیں نہ انج کر کے میں اکن ہاتھ چاہ کے سبحان اللہ. میرے واسطے چوندہ نا جی ایمان علی گالے اینا صوفیاں تے توانو باندھا میں سامنے بیٹھ کے توانو وے کیا دا سبحان اللہ. جڑی پچھلی رات دی تقریر ہوندی نا سر ای میں چونڈیاں مار مار کے سناونی پوندی ہے تے دورہ خرچہ ہوندہ ہے مولوی دا. نالے جگاؤ تے نالے سناؤ تے بات پیسے بھی دورے لگ دیں. کم جے دورہ پیا کرنا پیغام پہنچ گیا.
توجہ ہے تہاڈی بس ایویں پیار دیاں چونڈیاں میں میرے کول توڑ تشریف لے گئے ہیں جمعہ نہ جا پڑھیا انہیں بڑی ضد کی تھی مسجد دے وچ کھلو کے با کرایہ لے لے میں کہا بھائی اپنے کول رکھ انہیں کیا ہی میں کہا میری زندگی نہ راوے اس ٹائم میں مر جاواں تو تے پچھے آکھنا مولوی ساڈے پیسے لے کے مر گئے میرے بچے جو چھوٹے بڑا بیٹا میرا جی 11 سال دے کیا خیال ہے جی وہ کدوں پیسے تواڈے دے گا نہ میری جان نہ مکے تے نہ وکے یہ تو نہیں تو میں دساں کہ سونا جان نالوں بھی زیادہ پیارا تے آپ میں آکھاں 60,000 لیں گے پہلے بھیج دیں اکاؤنٹ میں مولانا صاحب جہندے گیت گاندے ہو کچھ انہوں تے بھی یقین کر لو غلامن خالی نہیں چھڑ دے میں تے مولوی ناراض ہوئے تو چنگے جتھے میں گل کرنے بندے جناب ہوں پیسے والن بلاندے ہی نہیں میں کیا سنو توجہ ہے تہاڈی وہ ایک میں نے پہ پوچھے مولوی صاحب ہے کل دی گل ہے راول پنڈی روا تھا اس میں یعنی یارا ایڈا زور مارتے ہیں تے بھی دس دا پہ دن دی تیسری تقریر ہے اجے چوتھی جا کرنی ہے تیرا گلہ نہیں خراب ہوندا میں کیا سن بندے دے ہومن صرف 500 کنال یا 500 کلہ بندہ بھائی جی کنال کر کے ویچدا جاوے تے ایک دن کی ہونا ہے تے جی ہومن ہی 5 مرلے تے ویچیے نہیں انہاں مکنے میں کہا سن ایک کملی والے مصطفیٰ دی ٹلی ہے جتنے تائیں سائیاں چاونے نا اس کھڑک دے رانا ہے تیس بول دے رانا ہے سبحان اللہ حاضرین گرامی توجہ دی لوڑے آؤ قرآن سنو 10واں پارہ توجہ کرے آئے 7واں رکوع آخری آیت حافظ بیٹھے ہوں بشک میرے پتروں مقابل سامنے آ جب آئے فرمایا قل ایک باری چاس لاؤ صرف قل دی چاس لاؤ او قل نہیں جتھے مولوی دے گھر واہ سارے دانے بھی گئے کپڑے بھی گئے تے شودیال صرف او ہو گئے باقی دوا جڑی تنخواہ مولویاں دی ہے حاضرین محترم قل ایک کاف کینچی والا قل سنو ادامانہ فرما دیجئے کہہ دیجئے چاس لوے آئے مانے دی ادامانہ انج بن دے ایتا لفظی مانا ہویا فرما دیجئے کہہ دیجئے ربا ایدے بھی چاس کے لیے اسی سنی چاس سالے لوگ ہیں فرمایا چاس سے وے میں رب ہو کے اے چانے کلام میرا ہووے زبان میرے سونے مصطفیٰ دی ہووے زبان سونے مصطفیٰ دی ہووے میرا حسن رضا بریلوی بولیا بھائیہ میں ٹک کے امام احمد رضا خان نو پڑھ دوں نا بڑی ناراضگی نہ کرے کوئی ثنا خان بھی بشاید سان پہ ٹوکا مار دے جدن انہاں دیاں کوٹھیاں بن گئیاں گڈیاں آ گئیاں انہاں کا احمد رضا کونے اجڑے آج کل دے تو نات خان چاہیوں انتے شاعر کوئی سڑ دے سڑ جاوے کوئی مر جاوے کیا سونے دی ولادت ساڑن کان ہوئی ہے مارن کان ہوئی ہے وہ سونا سڑن والے انوی بچاون کان کائنات پہ آئے کلام پہ لکھینن حلیمہ میں نال رکھ لے بوتھا تکئی شکل ڈٹھی ہے نمو نہ متھا تے جن پہاڑوں لتھا ایک کلام پہ پڑھی دن حاضرین گرامی آؤ سنے آئے احمد رضا دا بیٹے سنو آدم قل کہہ کے اپنی بات بھی تیرے لب سے سنی قل کہہ کے اپنی بات بھی تیرے لب سے سنی قل کہہ کے اپنی بات بھی تیرے
लब से सुनी अल्लाह को है कितनी तेरी गुफ्तगू पसंद, अल्लाह को है कितनी तेरी गुफ्तगू पसंद। कुल कुल बोल ओ मेरा मदीने वाला ढोल बोल बोल मेरा सोना कलाम मेरा ज़बान तेरी सोना बोलिया। तुम तुहिब्बून अल्लाह, नहीं ये तो मैं चंगे विच आवाज बैठे ने मैं चुप ही कर गया। ये तो मैं सूरह निसा दी आयत पढ़ बैठा तीसरे पारे चो। इन्ना के चल तेरे ते तो बाहर छिकी चाहिए, असा केड़ा तेन को पूछना है। नसीबा वाले हो जेड़े कनाता तो अंदर बैठे हो। मैं तो इंज समझे है बको मेल है तो शायद बाहर थोड़े नालों ज्यादा वधे ने। इंज होंदे ने नसीब, इंज होंदे ने। अल्लाह दी कसम कई तोड़ आके भी यार दे जिक्र सुनने नसीब नहीं, अपनी चस्सा पहचानते हैं। तो कई वो जेडे इच्छा तो लैके हुण ताईं कितने माशाअल्लाह भाई जी, अल्लाह ताला तुहाडे चेहरिਆਂ ते सदा मुस्कुराहट रखे। सुनिया आयत कुल इन काना आबाउकुम, लफ्ज में परसा गिनने तो सन। आबाउकुम शुरू करे आए गिनने। आबाउकुम व अबनाउकुम व इख्वानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अमवालुन इख्तरफ्तुमूहा व तिजारतुन तख्शौन कसादहा व मसाकिन तरदौनहा। 8 चीज़ां गिनवाइया। तवज्जो अगे फरमाया अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही। सुभान अल्लाह बोलो। तर्जुमा मैं करने, टेंशन ना लाओ। फरमाया सोना अपने अशारम दसा दे, या अल्लाह के दसावा। फरमाया एक तराजू ले लाओ, तरकड़ी ले लाओ, तोलो रब्बा केड़ी शै तोलिए ते कहंदे नाल तोलिए। फरमाया मैं दसे ले आबाउकुम। इस पलड़े अंदर ये पलड़ा याद रखिया है, इस पलड़े अंदर अपने आबाओ अजदाद दा प्यार रखो। माना के है अपने वालिद दा प्यार रख, अपनी वालदा दा प्यार रख, दादे दादी दा प्यार रख, नाना नानी दा प्यार रख। ये प्यार रख। सुनिया है अपनाउकुम, अपने बेटियां दा प्यार रख, बेटियां दा प्यार रख, बेटे दे बेटियां दा प्यार रख, बेटी दे बेटियां दा प्यार रख। भाई इख्वानुकुम, अपने वीरां दा प्यार रख। इससे पलड़े अंदर फरमाया व अज़वाजुकुम, अपनियां बीवियां दा प्यार भी रखो। इत्थे रख ना सर, मैं नारे वाले नहीं भाई जज़ाकल्लाह कसम मैं खुश हाँ। नहीं तुसी मेरी 9 बजे भी तकरीर करावा मैं तां भी इंज करा। बहु नारे मार लेने, कुरान दी आयत समझ लो। ईमान वाली गल है सर। हुण नारे भी सुनिया इतने हो गए माशाअल्लाह, लगन लगन तो हो सकता 15 मिनट मुक्कन ही नहीं। तो मैंने हर शौज भूल खलोवे, रब्त टुट जाता है ना रब्त। बस सिर्फ सुभान अल्लाह। ये भी ना समझाया मौलवियों का पेट्रोल है। मैं कई बारी पंप ते गया ना साहब, मैं उन्होंने दिती है सुभान अल्लाह। उन्होंने कहा ना ना मौलवी साहब पैसे नाल पेट्रोल पैना है। सुभान अल्लाह ने तवज्जो है थोड़ी तो सुभान अल्लाह बोलो यारा। ये पता क्यों पे अखवाना पिछली रात है ते सुभान अल्लाह दी आवाज है ते रब दी रहमत पईए वरसदी यार दा जिक्र पिया होंदा। मैं आना कोई कोई रहमत दा कतरा साडी झोली विच भी पै जावे। हाजी ने करामी बच्चा मेरा बोल गया 20 मिनट रह गए। अजे तो मैं आया समझेंदा वना, अजे ते चस्सा होर भी लेनियां। अल्लाह करे 20 मिनटां विच पूरियां कर लवीए। तवज्जो करया वा अज़वाजुकुम, बीवियां आला प्यार भी इससे पलड़े अंदर जिन्ना पिछे ए पहले वाले सारे छोड़ी वधाए। फिरा भी छुड़े होनी, प्यो भी छुड़े होई,
माँ भी छुड़ी हुई हर शे छोड़ गए हुए हाय सौजे मोहतरमा शुक्र है तू आई है आज पता लगा है जड़ी चस तेरे नाल है ना प्यो विच ना मां विच ना फिरा विच ना बहन विच ओ तवज्जो करया है ये सारे प्यार इधर रखें वाशीरतुकुम सारा खानदान किबला पितरेर भी मसेर भी मलवेर भी फुफेर भी साले भी बल्कि नाराजगी ना करया है साले शरीफ भी बड़ा मोहब्बत ते अदब दा रिश्ता है ये भी इदाई रखिया है बहनोई भी ये भी इसे पासे रखिया है रब्बा होर केड़ी शय रखनी है जे फरमाया रखें दे आओ वाशीरतुकुम व अमवालुन इक्तरफ्तुमुहा हाय माल हाय माल हाय माल ना सर्दी वेखी ना गर्मी वेखी ना धुंध वेखी ना बारिश वेखी हाय माल कमा के ले आए इदा प्यार भी इससे पलड़े ते अमर रख दे रब्बा ठीक हो गया फरमाया अगे सुन वतिजारत तख्शऊन कसादा घर के दाइए दुकान के दाइए घर आके भी डर लगा रहा कोई लुट के दुकान न ले जावे फरमाया ओदा प्यार भी इदाई रख दे 8वीं शय सुनिया है वमसाकिनो तरदौनहा जेड़ा मकान बनाए ड्राइंग रूम आलीशान कॉरिडोर बड़ा प्यारा आए हाय तवज्जो करया है तेरी जिंदगी दी ख्वाबां दी अमाज का तेरा मकान इसका प्यार भी इससे पलड़े अंदर रख रब्बा हुण दूजे पलड़े विच क्या रखा किलो वाला वड्डा ओ बोलो 5 शेर माना किस नाल तोला फरमाया जे प्यारे प्यार नाल तोल इदे शेर नहीं रखने किलो नहीं रखने टन्ना नाल नहीं तोलना मना नाल नहीं तोलना रब्बा केड़ी शय नाल तोला फरमाया अहब्बा इलैकुम मिनल्लाह सह गए तवज्जो करे मिनल्लाह व रसूलिही दूजे पासे अल्लाह दा प्यार रख उदे यार मुहम्मद मुस्तफा दा प्यार रख हुण तो नहीं समझे एक मेरा बाबा खादिम होंदा ही और एक तो मैं गल अज दस दें बड़ी दुख भरी जींदियां सोना की कदर न की रब अपनी नेमत वापस ले ली बेकदरिया कुल खादिम तेन मैं नहीं छड़ना खुदा की कसम है जो उस वे कदर की हो अज मेरा बाबा हो जींदा अज रंग ही होर होवे ना जेड़े सड़दे बैठे हो ना बोलो ऐ होंदे न सर बल्ले तीर शेर हैं होंदे ना जी भाई मौलवी क्यों मौलवी तेरा के बिगाड़ा है जनाजा पढ़ाई 80 उस्ताद जी बंजे आए नहीं खैर हो कबर ते दुआ भी अल्लाह दा ना है तेरे प्यो दी ते मांग के बंजाए क्यों तैन नहीं आउंदी तू सिर्फ टुक्कर तुंगण कान पैदा होए प्यो तेरा है मंगा मैं जड़े नाराज हो गए हो न बोलो ज्यादा तो ज्यादा इतना कर सो कि अगली बार सदेसो ही नहीं तो एडा औखा मैं भी कदी नहीं खाता और एक गल भी अपने ज़हन ते रख के बव्या है अगर आज तक मैं नसीरपुर नहीं आया मैं भुखा मरदा उस और अगर आज तो बाद ना आसा तो मैं भुखा मर जासा मेरा रिस्क मेरे रब कोले मैं एडे टिल इस वास्ते कदी नहीं मारे कि अगली बारी सदन ना भाई जान ना तै नहीं सदना सोने तेरे दिल च पावनी इसने बोला तो तेरी जरूरत भी नहीं कि तू मैंने रोक पाए बस असी उन्होंने राजी करते फिरते हैं तवज्जो है जनाब दी तोल तोल चा तरसू तोल जे पासा
ہوئے کیڑا جدے ماں پیو دادا دادی نانا نانی بھرا بھینا بیٹے بیٹیاں پوتے پوتیاں نواسے نواسیاں ویر بیوی سارا خاندان مال دکانداری زمیندارا گھر اے سارے پیار اگر اے پارا ہو جاوے سمجھ لے ایمان کوئی نہیں تے جتے اللہ تے دے رسول والا پیار ہے جے پلڑا اے بھاری ہو جاوے قرآن مبارک پہ دین دئی لے اللہ دیا بندیا تن ایمان دی دولت نصیب ہو گئی سر تول لینا خود بھی کسوٹی دے کے جا رہے ہیں چیک کرنا ہوئے نا کہ میں ایمان اچھاں یا نہیں تن کسوٹی دے دیتی یہ تن دنیا دے رشتے پیارے لگن نا میرے حضور تو یہ تین کوئی سیاستدان پیارا لگے نا میرے حضور تو آیت میں قرآن دی سمجھا دیتی ہے ہوں میں صرف صحابہ دی بارگاہ جانا ہے انہاں کل میں پوچھنا ہے بس تسا انہاں آیتاں تے کی میں عمل کر کے بکھائے بس توجہ ہے توڑی سمجھ آ رہی ہے میری بات اچھا چونکہ اس میرے ماشاءاللہ ایوان دے اندر زیادہ تر نوجوان بیٹھے ہو آکھو تو میں کسی بابی دی گال کرنا چاہے صحابی دی تے آکھو تو کسی نوجوان صحابی دی گال کر چڑھنا ہوں جی میں تسی آدھے ہو نہیں اتنا ٹائم نہیں یہ بھائی امان ٹائم ہے بڑے ٹائم تے آؤندہ تے ٹائم تے ویندہ ہے تن تو ان 11:30 آکھیں 11:30 میں توڑی نیر ٹاپ آیا 26 منٹاں جو تو اساں نکال کی ایک واری نہ دے میں تراؤ کڈے جی جنہ دے سویرے کٹاؤنے انہوں نے چھٹی کرا دیا میرے کو لو ٹائم لیا گیا تقریر دا جی کیک کٹاون دا نہیں جی بابا جی اللہ تعالیٰ توڑی اے بزرگی بھی سلامت رکھے سارا کچھ سلامت ہوئے میں بابا جی پچھلی رات بھی ٹوٹل 2 گھنٹے ستا ہے سارا دن دی میری ہے 6ویں تقریر ہے تے کل صبح بھی میری سارا دن یہ کنڈیشن ہے تو میں اس تے میرے نال ناراضگی نہ کرے کہ یارہ بیٹھا نہیں کیک نیس کٹایا ہاں اتنے میرے سامنے پہ ہوگا تو میں کٹی بھی بنیا تے کھادی بھی بنیا پہلا حق میرا بندا کہ جڑا تو حضور دی محبت بھی دستا ہے اگر توجہ ہے تو سبحان اللہ نوجوان صحابی دی گال سنو 17 سالہ نوجوان او نوجوانوں لو کر کے زندگی ٹپامن والو کسے دے عشق چ مرن والو تصویرہ لامن والو تے چمن والو نوجوانی ایسی نہیں ہوندی سنیا ہے بابیوں اللہ دا نائنے پترہ دی جوانی تے ہاتھ رکھو ایک کل اے نہ پیا دیون کہ جناب جوانی انتھی ہوندی ہے جوانی مستانی ہوندی ہے جو چاہے مرضی کریں دے راویے نہیں میری جان تو کس سے یہودی دی اولاد نہ ہوں تو کس سے عیسائی دی اولاد نہ ہوں اللہ نے فضل فرمایا ہے تو کلمہ پڑھنے والیاں دے گھر پیدا ہوئے ہیں اتو کرم اے ہوئے ہیں میلاد والے دے گھر پیدا ہوئے ہیں حاضرین گرامی صحابی رسول نوجوان 17-18 سال عمر تنا حضرت زید بن دسنہ رضی اللہ تعالیٰ عنہ توجہ کرے آئے جوان صحابی مکہ پاک رامان آلہ میرے کریم دا کلمہ پڑھ گیا بولیے سارے کلمہ پڑھ گیا تے پیار انج کر کے کر بیٹھا کوئی آکیا چھوڑ دے پتہ کیا داؤنائی لوگو جان دے سکدا کملی والے دا پیار چھوڑیا نہیں جا سکدا حاضرین گرامی ایمیں جوان صحابہ کلمہ پہ پڑھ دن سرکار دا مکہ اندر میٹنگ بیٹھ گئی کفار مکہ سردار مکہ دی کہ جوان رل دے رہے ایک دن سونا طاقتور ہو جائے گا ساڑھے مقابلے اندر آ جائے گا ادھا توڑ کریے کیمیں دا توڑ ہونا چاہیے رہے میٹنگ اندر تے پایا انہیں نوجوانن گرفتار کرو پکڑو انہیں لالچ دو پیسے دا مال دا سنیا ہے مال دا رشتہ دا لالچ دو زندگی دا لالچ دو ڈراؤ دھمکاؤ انہاں کلوں کلمہ چھڑاؤ یار دا پیار چھڑاؤ حاضرین گرامی جناب زید پکڑ کے لے گیا اپنوں توجہ کرے آئے شام دا لے نہ روٹی نہ پانی ساری رات ایویں گزر گئی
سویر دا ٹائم آیا دروازہ قید خانے دا کھلیا اندر بندہ آیا آن کے آکھن لگا زید تو جوانے تے غریب بھی ہیں تین مال لوڑو سی تین پیسہ لوڑو سی تین درہم و دینار لوڑو سن سونے نال محبت چھوڑ دے سونے نال محبت چھوڑ دے اوہ نوجوانو اللہ دی قسمیں پیار انجون دے لے جناب زید مسکرائے مسکرا کے فرمایا اوہ مال دا لالچ دیمن والو میں مال دی لوڑ نہیں ہے میں آمینہ دے لال دی لوڑ ہے جاگ دیاں اکھی نال تے وسدیاں دلہ نال میرا خطاب ہے جناب دے اس پنجر زمین دے اندر آقا دے عشق دی گوڑی کرن آیا حال مارن آیا شاید کس سے میرے جوان بھائی دی بچے دی زندگی بدل جاوے آؤ توجہ کرے آئے انہاں پھر نہ کھلایا نہ پلایا دروازہ پھر مکفل کر دیتا گیا توجہ ہے تو آڈی شام آئی دروازہ دوسری مرتبہ کھلیا آئے زید مان لیا تین مال دی لوڑ نہیں ہے تین گھوڑیاں دی لوڑ نہیں ہے تین اٹھن دی لوڑ نہیں ہے چل تو جوان ہے تے جوانی اندر کس سے نال پیار بھی تا ہوں ہے زید اشارہ کرنا تیرا کم ہے او خوب روح حسینہ لے آن کے تیرے قدمہ وچ ڈھیر کرنا سانڈا کم ہے پر ساڑی شرط قائم ہے سانڈا سبب قائم ہے بجائے وے تیل پیار چھڑنا پوسی کملی والے دا او نوجوانوں کاش آج تیرا تے میرا جواب بھی یہی ہوئے جڑا زید دا جواب آئی فرمامن لگے جس دن دا ودہا مکھڑا تکیے پر لیل دی ظلف تکیے لا اقسم دی ٹور تکیے ید اللہ والے ہاتھ تکین علم نشرہ دا سینہ تکیے او بولو او اچھا بولو اوے تسا تکیہ چے نہیں آزم چشتی بولے فرمامن لگے تو اجے میرا یار نہیں ڈیٹھا کہ جنوں ویک کے چن شرما ہوے بجلی دردی لشک نہ مارے تے متاں بے ادبی نہ ہو جا ہوے تے جے او پاوے ہاتھ پھلانو ہاتھ پھلا وچ رل مل جاوے سبحان اللہ تے جے او آوے سیر چمن دی اگو گلشن سیس نواوے آزم ایڈا سونا ماہی کی دے غور نظر نہ آیا کتنے 53 5 منٹ رہ گئے میں کو پیسہ مکا تو میں ٹائم کیوں موقع اگاں کے دے نا بھائی فی سبیل اللہ علی گڑی اگاں چلتی جاوے وہ کسے پوچھا ہی با گڑی بھج دی اس آکے پرائی اپنی نہ کدی کسے پیر نہیں دیتے میں نے بھی اپنا سمجھو میں نے پیر نہ دیو بجاؤ نہیں با بجدہ لگا مائیں اتھا ہی اپنی چاس پوری کرو حاضرین گرامی بات دور نہ نکل جاوے توجہ کرے آئے تے بڑی محبت نال سنے آئے فرمائیں لگے انہا اکھیاں جدن دا کملی والا تکیے ان آنکھیاں جدن دا کملی والا تکیے ہون کوئی چہرہ پیارا لگ دائی نہیں ہے بولو او بولو او بولو کوئی چہرہ پیارا لگ دائی نہیں ہے جدن دا کملی والا یار تکیے ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے بیٹھا ہے چٹائی پہ مگر عرش
سویر آئی پھر آ گئے چل من لیا پیسے دی لوڑ بھی نہیں ہے گھوڑیاں دی لوڑ بھی جاگ دے بیٹھو تو بولو لوڑ نہیں اٹھاں دی لوڑ بھی نہیں ہے تین کوئی پریزاد چہرہ پیارا بھی لگدا نہیں ہے پر ہی گل سن لے جان ہے تا جہان ہے اے جوانی دی لوڑی چھوڑ دے کملی والے دا پیار اللہ دی قسم ہے زید جوش جاگے اوے تے پیا دیو جوانی دا لالچ دے منا لو اوے سنو اے ایک جوانی دے جے اللہ کدی میں 100 جوانیاں دے وے میں ہر جوانی کملی والے دے قدمہ تو قربان کر دے قربان کر دے ماں کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں توجہ ہے تو آڈی سن دے بیٹھے ہو حاضرین گرامی بیڑیاں کھلیوں نے پچھے ہتھ کڑی لگ گئی تھے جناب زید نو نکالیا گیا قید خانے دے وچوں چلا کے سامنے پھانسی دا پھندے تے جناب زید نو لے جایا جا رہے ہیں زید سر نہیں سٹیا زید سینہ ڈھایا نہیں چوڑا ہو کے ٹردہ جا رہے ہیں مسکراندہ جا رہے ہیں جس دھج سے کوئی مقتل میں گیا وہ شان سلامت رہتی ہے یہ جان تو آنی جانی ہے کدے گئے ہوئے کدے بھاگ گئے ہوئے فرمایا انج نہ ٹرا کہ دائیں اے نہ آکھن ڈر گئے فرمایا مسکران دے جا رہے ہیں سینہ تان کے جا رہے ہیں حاضرین گرامی تے کافر لین بنا کے کھلوتے ہوئے وچکارو زید پہ گزر دے آئے ایک نے پھبتی کسی ٹوک ماری آکھن لگا زید آج سچیندہ توے نہ ہو سے کہ کاش تیری جگہ دے تیرا نبی ہوئے معاذ اللہ اللہ دی قسم زید رک گئے تڑا پٹھے فرمانے لگے کاش میرے ہاتھ آزاد ہوں دے تیری زبان میں گدی تو کھچ لئی ہوئے تیری جرت کی میں ہو گئی فرمایا اوہ میں نے اے آکھنا لیا میں تو اے چانا جتے یار قدم رکھنا ہوئے اتے میں پلکا بھی چھیندہ لگا جاؤں کتنے منٹ 58 ہو گئے جزاک اللہ بس ہو گئی جی بابا قسم اللہ دی 1.5 گھنٹہ لگ ویسے میں غلط نہ پیدا میں اصل بندہ 4 سال جی تو میں جو داد پوڑ لائے کدی نہیں اگر ہونا تک دسو میں قرآن دی آیا چھڑیے موضوع چو باہر نکلے ہیں تو پھر آکو بھائیہ میں اسے واسطے نعرے مرائی نہیں نہ تسی آکو با پچھلی باری مولوی 1.5 گھنٹہ کر گیا او دے نعرے کڑ کے تے بچو حساب لامے گھنٹہ ہی بن سی تے میں تو بغیر نعرے دے 11 گھنٹہ لا کے دیتی بیٹھا تے پسینے تک کو میرے جی میں اجے ونجو کوئی نہ یہ واقعہ تو میں پورا کرنا ہے نا خوش ہو گئے ہوئے خوش ہو گئے ہوئے تسی ہاس پہ نا تے اسی واس پہ اللہ تعالیٰ توڑے چہرے تے صدا مسکراہٹ رکھے دکھ توڑے نیڑے نہ آمن تکلیفہ نہ آمن آزمائشہ نہ آمن ہمیشہ حضور دا کرم رابے حاضرین گرامی توجہ ہے توڑی فرمان میرے کول تے پچھو میں تے چانا جتے یار قدم رکھے اتے میں پلکاں بھی چھیندہ لگا جاواں انہیں چل دے جناب زید پھانسی دے پھندے تے پہنچ گئے کالا کپڑا پاون لگے فرمایا ظالمو ایک کپڑا نہ پاؤ کیوں نہ پاویے فرمایا
فرمایا جدے نام تے جان دین لگا کملی والا دیدار کریں دا پہ ہے سر قبلہ اسی ساری زندگی نعتاں پڑھیے تقریراں کریے ایویں مر جائیے یارا بات گل تو کوئی نہ بنی تو بات مطلب ہے مقصد پیسہ رہا تے وہ لب گیا اتنا یاد رکھنا اس مولوی نے اتنا یاد نعت خان نو دس دینا جڑا پیسہ مکے نا انہوں دسیں بکل دیاڑے قیامت رب ناک دے بال درو کے جہنم بگئے سی تے ایک گل آخری اس زمن دے اندر خراب کیتا ہے تساں آپ اور تساں کمیٹیاں لے ہیں اسا کیا 60 انہاں کہ حضور کچھ شفقت کر کے 55 لے لو اسا کہ چال 60 چھوڑ 55 تا لبدا پہ ہے نا تا ریٹ کہیں بنوائے تسی آکو چھڑ یارا جی وک کے آکے سرکار دا ذکر سنانا تا کیا سنانا اس نالو اللہ دی قسم احتیاب بے کہ سرکار دی نعت پڑھ چھڑیا ہے وہ کوئی آئے ہوئے دن بھئی نصیر پور محفل آئی تے بندہ نصیر پور دی نعت پڑھ گیا او نہیں وہ خوش ہو سن کتنے عرصے دیاں معاف نہ کران دے پین خرچے کر دے پین ہون انہ دے اپنے نعت خان بھی بن گئے تے اتھو کوئی اٹھی کتے مدرسے پڑھن لگ گیا تے خطیب بھی نہ دے اپنے بن گئے تے سبحان اللہ دی آواز نہ آئی اچھا آئیے تو نہ آئیے آواز سبحان اللہ دی توجہ ہے نا تو آڈی حاضرین گرامی فرمایا آخری وقت یار دی آمد دویلے سبحان اللہ ہوا دا جھونکا گزریا اکیا صلاتو والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ آقا اپنے مقام تے بیٹھے آئے میرے کریم اتھو فرمایا وعلیک السلام یا زید خدا دی قسم چاہ کہنا سر جوانی دا مول نہ پہ گیا جس سلام پڑھیا تو اسے ویلے کملی والے دی بارگاہ جو جواب آ گیا چس آ گئی جناب زید فرمایا مہربانی کر دیو ہاتھ کھول دیو میرے انہاں کیا کیوں آکیا میں پھانسی دا پھندہ چوم کے اپنے گل وچ پاونا چاہنا اتھے بابا فرید کوٹ مٹھن والے دی گل یاد آ گئی فرماون لگے تن تندور نعت خانہ کولوں بھی سنیا ہو سیا آج میں فقیر کولوں بھی سن تن تندور ہڈیاں بالن تے اساں ہاواں نال تپایا کپ کپ بکیاں کیتے پیڑے تے اتو عشق پلے تھنے لایا اگے سنے آئے تن دی ہانڈی من دا سال تے اتے لون صبر دا پایا یار فریدہ میں تا ساری تیڈی تین اجے اتبار نہیں آیا جزاک اللہ بیٹھا توجہ ہے سر حاضرین گرامی نوجوانی اندر پھانسی دے پھندے تے حضور دا عاشق جھول گیا کتنے شیعہ دے لالا جائے نوجوانوں خدا را اپنیاں جوانیاں تباہ نہ کرو اے پیار سارے عارضی ہوندے نے کل بریک اپ ہو جائے موٹر سائیکل دی پچھلی بتی تے بے وفا سنم میں آتا ہوں نا تے لائی بے وفا منا لے
تے لائی بے وفا نالے تے کدی کملی والے نال لائی ہویا اللہ دی قسم ہے میرا سونا خالی دنیا تک نبھاون والا نہیں مردیاں پیاں بھی دیدار کرا کے بھی موت آسان کریں دن تے جے مر جاوی ہے نا غسل بھی ہو جاوے کفن بھی ہو جاوے جنازہ پڑھی جاوے تے دفنا بنا لے قبر تے لے جاویں دفنا کے مٹی پاون لگ دیں تے نال ایک جملہ بول دیں لے بیلیا آج مک گئی ہے لے بیلیا آج مک گئی ہے ماں بھی نال نہ گئی بابا بھی نال نہ گیا پھرا بھی نال نہ گئے رشتہ دار بھی نال نہ گئے جڑے موٹے نال موٹا رلا کے چل رہا ہے بیلی وہ بھی نال نہ گئے اللہ دی قسمیں سارے منا مٹی تلے دفن کر کے بے وفائیاں کر کے گھر دائیں واپس مڑائے تے روٹیاں کبھی من لگ پئیاں اللہ دی قسمیں جدن پہلا بندہ 40 قدم چاہ کے گھر دائیں آیا فرشتے آ گئے انہاں آن جگایا ہویا منا لیا اٹھی تے ساڑھے سوالہ تا جواب دے اٹھی من والا اٹھیا اندھیری قبر نظر آئی دل دہل گیا خوف زدہ ہو گیا ہائے میرا کیا بنسی بابا کدے گیا اماں کدے گئی ویر کدے گئے تھوڑی دیر پہلے بیلی نال آئے سنگی نال آئے ساریاں سنگتاں چھوڑ گئیاں کدے گئے میرے یار میرے نال پیار کرنا لے کوئی نظر نہ آیا وہ سنو لجپال دا پیار سنو آقا دی محبت سنو جتے تین سارے کلیاں سٹ کے چھوڑ گئے اتھے میرا کملی والا جاریاں نبھاون قبر دے اندر آ گیا کھڑیالا بابا بول گیا کھڑیالا بابا بول گیا فرماون لگے لوکا مینوں اویان ڈرایا اخیر تک چونڈی ماری ہے بھائی نہ سمجھ آئے بنیرا قرآن حدیث ہی جاندائی اے میں ساریاں الحمدللہ میرے حضور دا صدقہ تے یہ بھی نہ سمجھ آئے باقی دائیں ساڑھے نال دائی اکھیں بھی چوسن نا اسور تال جاننا لے الحمدللہ امان قبیلے دا فرداں ان نال تا خطیب اعظم شاہ پر صدر لکھو ہے نا اتے تے میں سرکار دی نوکری دینا حضور دی غلامی کرنا میں سر بیسیکلی وادی سون تو آ رہے ہیں الحمدللہ سر الحمدللہ بقیدہ شجر علا مانا اے نہیں با جڑا سونو لتھا مان جڑا میاں لی چو نکلے نیازی آئیں نہیں یہ میں اس واسطے کو تفاخر واسطے نہیں دسیا وہ بجو بدنے سمجھ باندھیں نا کہ دیں اپنا آئی تو اڈا ہی ہاں جلے توان حضور دیاں گلنا سنامن آیا تھا بھائی میں تو اڈا ہی ہاں تسی پیار کرے آئے میرے نال تے بھامے نہ کرے آئے میں تو اڈے نال گفتگو کر کے سواد بھی آیا تے تو اڈے تے پیار بھی آیا حاضرین گرامی توجہ کرے آئے لوکاں مینوں ڈرایا کہ رات قبر دی کالی میں سنیے اتھے اس نے آنے تے جند موڑے کملی کا علی ایک اور نات دا شیر یاد آیا اسے زمن دے اندر فرما دیں قبر دا خوف دے دے کے مینوں کیوں پہ ڈران دے ہو اتھے سرکار نے آنا اتھے سرکار او پڑھ لو
اتے سرکار بھائیا میرا میک بند کر چھک لے سے بڑی آواز اتے سرکار ایک منٹ بھائی اتنی ساری آواز ہے معمولی جی تاکہ میری آواز پہنچے آ رہی ہے آواز سر سجے کھبے تک کے جڑا نہیں پہ پڑھدا انہوں پوچھ لویا ہے تیرا حضور نال کوئی تعلق نہیں تو حضور دا کچھ نہیں لگدا کہ تیری جان دے نیڑے حضور نہیں ہیں سر جن ہیں ذرا تے سینے تے ہاتھ رکھ چھڑیا ہے اپنا سجا ہاتھ اپنے سینے تے رکھ کے میں اتنا دس چھڑو تو حضور پیارے ہیں نا اپنی جان نالوں زیادہ تسی بول سکتے نہیں پہ جان تساں کھے دے منی تے زبان نال حضور دی ایک نعت ہی نہ پڑھ سکو جانے مولوی پتہ ہی کیوں زور لانے جانے کیوں لانے بھائیا جانے دیسی ککڑ کھانے تے گھنٹہ گھنٹہ بول دے بھی تاسی آنا تو سبحان اللہ بھی سن ادھار تے حلوے دا نام بنیا ساڑھا کڑھا دے کڑھا غرق کر گئے ہوئے میں غلط آکے اسی تے اتنا سارا برکت واسطے چکھ دیں کیونکہ جس نو 24 گھنٹے تسی رگڑے دے تے دے دے تے دے دے تے دے ادھا تیل ساڑ کے ساڑھے تا گلے نسے ویلے نال لے کے پران لگا جانا دینے نے حلوہ لاؤ بھائی حلوہ بھی یہ نہیں الحمدللہ جانے سنی حلوے آلے تو میں آکا حلوے نالی رلائی نا تسی تا کاما آلے جڑے سمجھ گئے تو آڑے نزدیک کہاں حلال ہے ساڑھے نزدیک تو سونے دا حلوہ پسندے میرے کریم دی قبر دا خوف دے دے کے میں نو کیوں پہ ڈران دے او اٹھے سرکار نے آونا جن یقینے میری قبر حضور آسن وہ پڑے میرے نال اٹھے سرکار نے آونا اٹھے سرکار اٹھے سرکار اللہ کی تے ویڈیو والا بھی اٹھی پیے نے اچھا بولو سارے ہاتھ ہل دے تو آڈے بھی سامنے آ جاون ایک کیمرہ رب لا کے بیٹا پیے تو جائے کیمرہ بھی مہربانی کر گئے اٹھے سرکار نے آونا اٹھے ساڑھا قیدہ تا انج بھی ہے نا سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں سنا ہے آپ بلکہ نہیں یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں یقیناً آپ جسوئے من گزر آری منے مسکین زناداری فدائے نقش نالینت کنم جان یا رسول اللہ یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ اٹھے سرکار نے آونا تسی بھی سر ہاتھ ہلا چھڑو آخری بار اللہ تنائے نے اٹھے سرکار ویڈیو آلیا او میرے کھلوتے بھراوان دی ویڈیو بنا میں ایک باری کیمرہ ادھے پھیرے انہاں دی ویڈیو پہلے بنا اٹھے سرکار نے آونا اٹھے سرکار اتنی محبت نہ لاکھو جے فرشتے پچھن اس ہستی دے بارے دنیا تے رہ کے کیا آتا ہونا ہے تو آنکھیں اتھے سرکار اتھے سرکار نے آنا قبر جانے نبی جانے اتھے سرکار
الحمدللہ ثم الحمدللہ حضور دے ذکر دی سعادت نصیب ہو گئی تھکاوٹ بھی آئی سارا کچھ آئی پر اللہ دی قسم ہے پہلے نمبر تے ساؤنڈ والے بھائی نے تے پھر تساں سارے مل کے میرے تھکیڑے لہائے اللہ تو ہمیشہ وسدیاں رکھے اللہ تو ہمیشہ آباد رکھے سر چونکہ رات اس قسم دی ہے تو پتہ ہے میرے اپنے ادارے دے اندر بیربل شریف سرکار دی ولادت دے وقت جڑا ہے نا جی بہت بڑی محفل ہوندی ہے میرا واپسی دا سفر بھی ہے تے من آپ اجازت دے سوال یہ تواڈی بڑی مہربانی ہو سی تے قبلہ ہور علماء تشریف فرمائیں بلکہ وہ میرے بابیوری نہیں بیٹھے جنہاں کیک آکے انہوں نے بلا کے تے انہوں کو لو کیک کٹوا لوے اچھا 4:20 تے کٹنے نے 10 تے پھر چلے اپنی محفل صاحب جی میں جاری رکھنی ہے نہیں ربائے میرے جتنے نوجوان آئے کھڑے مالک انہاں دیاں جوانیاں نو حضور دی محبت نال آباد رکھیں انہاں سینیاں نو حضور دے پیار نال آباد رکھیں مالک انہاں جوانیاں نو سرکار دی محبت نال خوبصورت فرما دے اللہ اس نصیر پر دی ہمیشہ نصرت ہی فرمائیں انہوں نصیر ہی رکھیں ادھو تے نصرت ہی کریں ادھی مدد ہی فرماندہ رہیں انہاں تکلیفاں کولوں مصیبتاں کولوں آزمائشاں کولوں محفوظ رکھیں ساڑیاں بیمارن شفا عطا فرماویں ساڑے بے اولاداں عطا فرماویں مالک جڑے تیرا گھر تے تیرے سونے دا در ویکھ آئے بار بار بلاویں تے جڑے مجھ جیسے آج تک نہیں جا سکے ربا اخیر لے سامان تو پہلے ایک باری اپنا گھر بھی وکھاویں سونے مصطفیٰ دا روزہ بھی وکھاویں مالک گناہگار ضرور ہاں بدکار ضرور ہاں مالک پر تیرے یار دے غدار نائیں مردی واری یار دی زیارت نصیب فرماویں کلمہ طیبہ دی دولت نال مالا مال فرماویں وصلی اللہ تعالی علی حبیبہ محمد وعلا آلہ وصحبہ اجمعین آمین برحمتک یا ابھی سارے دوست یہیں پہ تشریف فرما ہو جائیے ابھی انشاءاللہ سرکار کے بڑے خوبصورت ثنا خان چنیوٹ کی سرزمین سے جناب محترم عزت مآب قیصر علی حمیدی صاحب انشاءاللہ بڑی خوبصورت حاضری پیش کریں گے میں گزارش کرتا ہوں آواز آ رہی ہے نا آخری بندے تک سارے یہیں پہ تشریف فرما ہو جائیے سارے بیٹھ جائیں بھائی جو تو کیا جائے تو یار بہ جایا کرو بہ جو تھلے بہ جو تیری بارگاہ دعا گواں جس بچے سپیشلی دعا واسطے آکے مالک ادھیاں تمناواں مراداں ارادے سارے پورے فرماویں جڑا بھی ادھا مقصد مالک انہوں حل فرماویں یا رب العالمین اپنے سونے نبی دی آل دے صدقے کرم نوازی کریں سونے دیاں سونے یاران دا صدقہ کرم فرماویں وصلی اللہ تعالی علی حبیبہ محمد وآلہ وصحبہ اجمعین اہنو خدا دے بھئی سارے دوست تشریف فرما ہو جائیے اور جب تک آپ بیٹھتے ہیں میں چند مصرے پڑھتا ہوں اور پھر مائک قیصر بھائی کے میں حوالے کر دوں گا بڑی محبت کے ساتھ بڑی عقیدت کے ساتھ دیکھتے ہیں اس پار دیکھتے ہیں اس پار دیکھتے ہیں اس پار دیکھتے ہیں تو مانے یا نہ مانے سرکار دیکھتے ہیں تو مانے یا نہ مانے سرکار دیکھتے ہیں اور میں نے صدائیں دے کر دیکھا ہے زین اکثر میرے کریم آقا ہر بار دیکھتے ہیں میرے کریم آقا میں نے صدائیں دے کر دیکھا ہے زین اکثر میرے کریم آقا ہر بار دیکھتے ہیں میرے کریم آقا ہر بار دیکھتے ہیں اور مصرع سنیں گا جس دن سے میری فکر کی اونچائی بڑھ گئی جس دن سے میری فکر کی اونچائی بڑھ گئی اس دن سے میری سوچ کی گہرائی بڑھ گئی اور نالین جب سے آپ کے دیکھے ہیں خواب میں محسوس ہو رہا ہے کہ بینائی بڑھ گئی نالین جب سے آپ کے دیکھے ہیں خواب میں محسوس ہو رہا ہے کہ بینائی بڑھ گئی میں گزارش کروں گا جو دوست پیچھے کھڑے ہیں آپ تشریف فرما ہو جائیے آقا کے عظیم ثنا خان قیصر علی حمیدی سالوی صاحب حاضری پیش کریں گے نعرہ تکبیر
ٹیلا کے یار نعرہ رسالت، نعرہ رسالت، جو بیٹھے ہوئے ہیں کھڑے ہوئے ہیں ہاتھ بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری، او پیچھے والے ہاتھ چوک کے نعرہ حیدری، نعرہ حیدری۔ او مولا اسلام کے صدقے سے مدینہ و نجف کی حاضری نصیب فرمائے، سارے مل کے نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ جناب محترم عزت مآب قیصر علی حمیدی صاحب حضور کی بارگاہ میں ہم سب کو ساتھ لیتے ہوئے نظر آنا ہے، درود و سلام پیش کریں۔ اعوذ باللہ من الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی، صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایک دفعہ تمامیاں باب مل کے محبت اور عقیدت نال ذوق اور شوق نال کریم کائنات دی حسنین کریمین دے نانا جان دی عظیم اور بے کس پناہ دے اندر درود پاک دا نظرانہ رات دے اس پیر اس محبت اور عقیدت نال پیش کرو کہ اسی پڑھتے ہیں تو کریم آقا سن دینے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین، وعلی آلکہ وصحابکہ یا سیدی یا جد الحسن والحسین۔ معزز اور محترم سامعین، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ دوستان عزیز، حضرات ذی وقار، ہر سال دی طرح ماشاءاللہ بڑا ہی خوبصورت اہتمام و انصرام۔ میں سب تو پہلے انتہائی مبارکباد دے مستحق نے اج دی انتظامیہ، اہلیان علاقہ نصیر پور کلاں اور خصوصاً بالخصوص بزم غوثیہ، بزم غوثیہ دی پوری ٹیم نو سلام عقیدت پیش کرنا، اور خصوصاً بالخصوص علی بھائی جنہوں نے ماشاءاللہ اتنا خوبصورت انتظام کیتا ہے۔ میں دعا گواں خلاق کائنات میرا مالک اللہ رب العزت ان بائیاں دی ہر سال دی اس محنت نو اپنی عظیم اور بلند بارگاہ عالیہ مقدس اندر قبول اور منظور عطا فرمائے۔ جتنے بھی دوست احباب دور تو نزدیک تو چل کے تشریف لے کے آئے، دعا گواں خلاق کائنات میرا پڑھنا آپ باب دا سننا اپنی عظیم اور بلند بارگاہ عالیہ اندر قبول اور منظور عطا فرمائے، اور اسا سارے واسطے ذریعہ نجات بنائے۔ اچھا، میں نے آج ایک تو دل دی گل دس کے جاواں، تساں شاید اشتہار پڑھیا ہو سی، میں اج دی اس بزم دے اندر کوئی ثنا خاں بن کے نہیں آیا۔ اے بھائیاں دی محبت ہے، انہوں نے میں نے حکم دیتا ہے کہ اج دی ساڈی اس بزم دے اندر تسی ساڈے مہمان خصوصی ہو، تے اے بھی انہاں نے بڑی محبت فرمائی ہے کہ انہاں ماشاءاللہ کیا ہے کہ تسی حاضری بھی پیش کرنی ہے۔ حالانکہ اے ہن حاضری میں جو پیش کر رہے ہیں اے شیڈول تو باہر ہے، کیونکہ جو شیڈول سی وہ کمپلیٹ ہو گیا، ٹائم بھی جو سی وہ ٹائم بھی مک گیا ہے۔ ٹائم ہن میرے خیال ماشاءاللہ عامر بھائی کہہ رہے ہیں کہ ٹائم ہونے تو شروع ہو رہا ہے، بولو یار سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ کیسی گھڑی ہے یار، حضور دی آمد دا ویلا قریب آ رہا ہے، اور انشاءاللہ میں نے بڑی زیادہ خوشی ہو رہی ہے کہ میں نے اس وقت ٹائم ملے، حالانکہ ثنا خاں اس وقت حاضری پیش نہیں کرتے۔ اے الحمدللہ میں اپنے واسطے سعادت سمجھنا، اے میرے واسطے خوش نصیبی ہے کہ حضور دی آمد دا وقت قریب آ رہا ہے، اور انشاءاللہ میں جو حاضری پیش کروں گا وہ حضور دی آمد دے حوالے دے نال ہوے گا۔ تو انشاءاللہ میں جتنی خوبصورت حاضری پیش کراں تو اتنی خوبصورت سبحان اللہ بولنی ہے، کیونکہ رات اس پیر کوئی بندہ پڑھ نہیں سکتا، اگر پڑھاون والے ہوئے تو پھر پڑھیا جا سکتا ہے۔ یہ تساں انشاءاللہ پڑھایا تو میں انشاءاللہ اپنی حاضری ضرور پیش کروں گا۔ بلا تمہیدی میں اپنی نوکری دا آغاز کر رہے ہیں، اگر آپ باب دی توجہ ہے تو مسکرا کے سبحان اللہ، اول بندے تو لے کے آخر بندے تک کوئی بھی بندہ خاموش نہ رہے، محبت نہ بولو سبحان اللہ۔ حضور کی نعتوں کا کبھی میرے لب سے حوالہ نہ گیا، میرے ملک و ملت دے عظیم ستارے تشریف فرما نے کسی تعارف دے محتاج نہیں۔ دنیا نقابت دے عظیم نام شہنشاہ نقابت بھائی محمد فیصل معروف قمبر صاحب، اور دنیا ثنا خانی دے عظیم نام ملک پاکستان دے عالمی شہرت یافتہ ثنا خان مصطفیٰ بھائی محمد عامر محبوب چشتی صاحب آپ میں تشریف فرما نے، اور قاری القرہ فخر القرہ عزت مآب جناب محترم قاری محمد مدثر حسین قادری صاحب آپ بھی تشریف فرما نے، اور آپ دی موجودگی دے اندر حاضری دا شرف حاصل ہو رہا ہے۔ اور ساؤنڈ دی دنیا دے اندر ایک عظیم نام ماشاءاللہ
سیف ساؤنڈ سسٹم دعا گو اخلاق کائنات میرے بھائی دے اس کاروبار دے اندر مزید برکتاں دا نزول عطا فرمائے. ہر سال ہی ماشاءاللہ محبت فرماندے نے، اس بار بھی فرمان گے. تو ایک بڑی خوبصورت شعر تو اپنی نوکری دا آغاز کر رہے ہیں، توجہ ہے تو مسکرا کے سبحان اللہ. حضور کی نعتوں کا کبھی میرے لب سے حوالہ نہ گیا، حضور کی نعتوں کا کبھی میرے لب سے حوالہ نہ گیا، ہو گئی رات مگر دن کا اجالا نہ گیا، ہو گئی رات مگر دن کا اجالا نہ گیا. اور عامر بھائی میں نے ایک بار کہا تھا آقا جھولی میری خالی ہے، میں نے ایک بار کہا تھا آقا جھولی میری خالی ہے، حضور نے اتنا دیا ہم سے سنبھالا نہ گیا، حضور نے اتنا دیا ہم سے سنبھالا نہ گیا. اور شیر سماعت کرے آئے، بسم اللہ، شیر سماعت کرے کہ بس میں سونے دا نا کمانا، اہل سٹیج والے پنڈال، بس میں سونے دا نا کمانا تے کوئی نہیں کام شام میں بیلا رانا، بس میں سونے دا نا کمانا. بھائی جان توجہ کرے آئے، بس میں سونے دا نا کمانا تے کوئی نہیں کم شام میں ویلا رانا، جے کوئی پوچھے صابر تے دس چھڑین دا ہے علی دے بچیاں دا صدقہ کھانا، جڑے علی دے بچیاں دا دیتا صدقہ کھا رہے نے ایک ہاتھ بلند کر کے نعرہ حیدری. جے کوئی پوچھے صابر تے دس چھڑین دا ہے علی دے بچیاں دا صدقہ کھانا. بڑی خوبصورت روایت تو اپنی نوکری دا جی جی ضرور انشاءاللہ میں پیش کروں گا جناب. عامر بھائی دا حکم ہو گیا. بڑی خوبصورت روبائی تو اپنی نوکری دا آغاز کر رہے ہیں، ایک مسکرا کے سبحان اللہ. لاجپال دی آمد وکھری ساڈے ہارے کے آنکھیاں ویلیاں دے بھائی وال دی آمد وکھری رب تابش ہر نو ہر بال دی آمد وکھری پر ہووی ڈھیر مبارک آملہ مائے تیرے لال دی آمد وکھری پر ہووی مبارک آملہ مائے تیرے لال دی آمد وکھرے. صاحب بھائی ماشاءاللہ کمال ساؤنڈ چلتا ہے پہ ریپیٹ تے ڈیلے ماشاءاللہ تھوڑی جی بتا دیو. بہت شکریہ. وہ بھی ڈیر مبارک آمنہ مائی، وہ بھی ڈیر مبارک آمنہ مائی تیرے لال دی آمد وکھری. بڑی خوبصورت روبائی دے رہے ہیں ایک مسکرا کے سبحان اللہ. اے جشن ہے یار تے انشاءاللہ آج دی رات جائیں مسکرانا میں دعا دے رہا کہ میرا مالک اس نو صدا ہستا ہی رکھے. تے مسکرا کے بولو سبحان اللہ. کمزور ہمیں پر شکوا نہیں دل شان دے نال دا دیتا ہے ربا لاکھ لاکھ شکرے ادا کرنا سانو دار لاجپال دا دیتا ہے آقا دیاں لاتا
دیتا ہے تیرا احسان میں نہیں لانا سانو رزق حلال دا دیتا ہے آقا تیرا احسان میں نہیں لانا سانو رزق حلال دا دیتا ہے آقا تیرا اے احسان میں نہیں لانا عامر بھائی آقا تیرا اے احسان میں نہیں لانا سانو رزق حلال دا دیتا ہے بڑی خوبصورت ربائی دے رہے ہیں کہ مسکرا کے سبحان اللہ جگ ہے حیران جو کملیانو جگ ہے حیران جو کملیانو کسے چون سنبھالے رکھے آئے او زہرا پاک دا بابا جائیں سانو پالے رکھے آئے بھلا ہووے علی دیا لالا تو اولا عمر نو گالے رکھے آئے جڑے دور انتابش اس گھر تو ٹائم کافی ہو چکے ہیں جڑے دور انتابش اس گھر تو اونا عمر نو گالے رکھے آئیے باب عامر بھائی نے بھی حکم کیتا ہے بڑا خوبصورت کلام حضور دی آمن دے حوالے دے نال اور خصوصاً بالخصوص بزم غوثیہ آپ دے واسطے میں تحفہ لے کے عامر بھائی آیا بزم غوثیہ دی پوری ٹیم واسطے میں ایک تحفہ پیش کر رہا ہوں اور ایک نایاب تحفہ ہے جس دی کوئی قیمت نہیں ہے انتہائی خوبصورت اس تو بڑا تحفہ کوئی نہیں کہ اگر تجھے توجہ نہ سبحان اللہ بولو تو میں سنا ہوں ایک مسکرا کے سبحان اللہ صاحب بھائی توجہ میرے لے میلاد حضور دا یار منا میلاد حضور دا او یار منا رب تیرا سیو ویسے رب تیرا سیو ویسے رب سرائکی پٹی علی بھائی سرائکی پٹی دا جملہ عرض کر رہے ہیں عامر بھائی فیصل بھائی توجہ کرے آئے ماشاءاللہ شاعر اہل سنت تشریف فرمانے سرائکی پٹی دا جملہ عرض کر رہے ہیں رب تیرا زیو ویسے میلاد حضور دا او یار منا میلاد حضور دا یار منا رب تیرا زیو ویسے رب تیرا زیو ویسے میلاد حضور دا یار منا بزم غوثیہ دی پوری ٹیم توجہ کرے میلاد حضور دا یار منا رب تیرا زیو جی ضرور بزم غوثیہ قادریہ دی پوری ٹیم خصوصی توجہ علی اپنا سمیع بھائی دا حکم ہے حضور سلطان العارفین سلطان بہو رحمت اللہ تعالی آپ دی شان دے اندر بھی آپ دا لکھیا ہویا کلام ایک یا دو شعر انشاءاللہ میں آخر تے پیش کروں گا توجہ ہے تو مسکرا کے سبحان اللہ میلاد حضور دا یار منا علی بھائی توجہ میلاد حضور دا یار منا میں عرض کیتی ہے کہ میں بزم غوثیہ قادریہ دی پوری ٹیم واسطے ماشاءاللہ ہر سال یہ انتظام ماشاءاللہ بڑھتا جا رہا ہے تو میرا دل بڑا خوش ہوا ہے یقین کر جو کہ اگے نالوں ماشاءاللہ یہ انتظام وسیع ہے میں بار بار مبارک بات پیش کرنا پائیاں نو بڑا خوبصورت شعر دے رہے ہیں میلاد حضور دا یار منا رب تیراضی ہو ویسی انتہائی خوبصورت جملہ شعر انشاءاللہ میں دو پیش کرنے نے کیونکہ ٹائم بھی کافی ہو چکے ہیں دو شعر ایک کلام دیتے جو فرمائش پوری کر کے حاضری مکمل کروں گا انتہائی خوبصورت شعر علی بھائی توجہ کرے آئے کول ہی راندہ
صاحب بھائی میرے نال چلو کل ہیراں دا رانجائے ساڈا تیرا بیدا سانجائے کل ہیراں دا رانجائے تھوڑا تیرا بیدا سانجائے ساڈا تیرا بیدا سانجائے دل رب دے ڈولے نال تلائے دل رب دے ڈولے نال تلائے رب تیرا زیو ویسی آئیے باب میں ایک شعر چھوڑ دیتا کیونکہ اشارہ بھی ہو رہا ہے تو میں اتنا ہر سال میں عرض کی پہلے بھی عرض کر چکے ہیں کہ بزم غوثیہ قادریہ دی پوری ٹیم ہر سال ماشاءاللہ علی بھائی نے میں دسیا ہے کہ یہ کوئی کوٹھیاں بنگلیاں یا کاراں والے نہیں ہیں میں مبارکباد پیش کرنا انہوں کہ ایک محنت کرنے والے مزدور بندے نے لیکن یقین کر جو میں الحمدللہ عامر بھائی بھی تشریف فرمانے فیصل بھائی بھی پورا پاکستان پڑھ دیں الحمدللہ لیکن اتنا انتظام و انسرام جی اتنا انتظام و انسرام میں آج تک یقین کر جو کسی لین لارڈ بندے دا نہیں ویکھیا جتنا انتظام ماشاءاللہ ایک محبت دا رشتہ ہے یہ حضور دی محبت دے اندر اپنا تن من دھن قربان کر دے نہیں تو میں انہاں دے واسطے ایک ہور میلاد پاک دے حوالے دے نال اگر ہر سال اتنا خرچہ جو کر دے نہیں تو اگر سویرے کوئی بندہ فوجی صاحب توجہ کرے آئے اگر سویرے کوئی بندہ تواڈے کول سوال کر لوے کہ بزم غوثیہ قادریہ دی پوری ٹیم اور اہل گاؤں تسی ہر سال اتنا خرچہ میلاد تے کر دے ہو تانوں اس دا فائدہ کی ہوندا ہے تو میں دسنا چاہنا کہ تساں اس بندے نو کو جواب کی دینا ہے او جڑا تساں جواب دینا ہے میں عرض کر کے تے اپنی حاضری مکا رہا ایک مسکرا کے سبحان اللہ عامر پہ توجہ کرے او مینوں روکنا اینج اشارہ کرنا ہے تساں او مینوں روکنا اے ملا گھر بارے سجاون دے گھر بارے سجاون دے اللہ جھنڈے لوائے ہیں سانو جھنڈیاں تلاون دے ایک کری ہاتھ بلند کر کے نعرہ حیدری اللہ جھنڈے لوائے ہیں سانو جھنڈیاں تلاون دے اللہ جھنڈے لوائے ہیں سانو مرچاں تلاون دے کہیں تو ویسے لگنے نلی بھائی اللہ جھنڈے لوائے ہیں سانو جھنڈیاں تا لاون دے بڑا خوبصورت شعر دے رہا ہوں رون دے نینا ہس روندے لینا نے ہس پوڑا کیا اجڑیا بس پوڑا توجہ او بھامے فتوے او بھامے فتوے ہزارہ لا سال جشن مناون دے ہاتھ بلند کر کے نعرہ حیدری او بھامے فتوے ہزارہ لا سال جشن مناون دے مصطفیٰ جانے رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جی سوہانی گڑی چمکتے با کا چاند جی سوہانی گڑی
چمکا طیبہ کا چاند جی سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند یار سارے مل کے پڑھ لو جی سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند جی سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز سایت پہ لاکھوں سلام جن کے آلے سے یسرب مدینہ بلا سبحان اللہ جن کے آلے سے روشن یہ زمانہ ہوا ایسے آقا کی آمد پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شاہ سوارے کربلا کی شاہ سواری کو سلام اور نیزے پہ قرآن پڑھنے والے قاری کو سلام اور نیزے پہ قرآن پڑھنے والے قاری کو سلام یا الہی دست بستہ حاضر کھڑے ہیں غلام اور پیش کرتے ہیں غلامانہ سلام اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم انت السلام ومنک السلام وعلیک یرجع السلام حینا ربنا بالسلام وادخلنا جنت دار السلام تبارکت ربنا وتعالیت یا ذا الجلال والاکرام اللہم رب آتنا فی الدنیا حسنتا وفی الدنیا حسنتا وفی الاخرت حسنتا وقنا عذاب النار اللہم رب ارحمہما کما ربیانی صغیرا اللہم رب ارحمہما کما ربیانی صغیرا اللہم رب ارحمہما کما ربیانی صغیرا لا الہ الا انت سبحانک انی کنتم من الظالمین یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی سہلنا اشکالنا اللہم رب اغفر ورحم وانت خیر الراحمین اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان خدایا بحق کے بنی فاطمہ کے برقول ایمان کنی خاتمہ اگر دعوت امرد کنی ور قبول منو دست دامان آل رسول یا الہی دکھا دے مکہ مدینہ وہ کیسی بستی ہے جہاں میرے مولا ہر دم تیری رحمت برستی ہے یا الہی یا الہی یا الہی سو جائیں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے یا الہی بندہ تو گناہگار ہے
تو رحمان ہے مولا بندوں پہ کرم کرنا تیری ہی شان ہے مولا یا الہ العالمین یا الہ العالمین جتنی بھی بزم غوثیہ دی بزم غوثیہ قادریہ دی پوری ٹیم اور اہل گاؤں جنہ بائیاں نے اس محفل پاک اندر کسے بھی تامند نال حصہ لیا دعا گواں خلاق کائنات میرا مالک انہ بائیاں دی اس محنت اور کاوش نو اپنی عظیم اور بلند بارگاہ عالیہ دے اندر قبول اور منظور عطا فرمائے اور اس مشن نو اگے لے کے چلن دی توفیق عطا فرمائے آمین یا الہ العالمین جتنے بھی اتنے دوست تشریف لے کے آئے نے اگر انہاں دے وچ کوئی بیمار ہے یا الہ العالمین حضور دی آمن دا صدقہ اس بھائی دی بیماریاں دور فرما جتنے بے اولاد نے میرا مالک حضور دی آمن دا صدقہ یا اللہ تو اپنے حضور دے اپنے محبوب دی آمن تے یا اللہ تو خوشی دے اندر بیٹے تقسیم کیتے نے یا الہ العالمین میں دعا کر رہا ہوں حضور دی آمن دا صدقہ جتنے بے اولاد ہیں سب نیک نرینہ صالح اولاد عطا فرما جتنے بے روزگار ہیں سب نیک اور اچھا روزگار عطا فرما یا الہ العالمین جتنے بے نمازی نے اج دی اس عظیم رات دا صدقہ یا الہ العالمین پانی ٹائم دا پکا اور سچا نمازی بنا آمین یا رب العالمین یا الہ العالمین حق حلال دی روزی کمامن دی توفیق نصیب فرما وصلی اللہ تعالی رسول خیر خلق ہی نور عرش و زینت فرش و قاسم رزق ہی سیدنا و مولانا محمد والا آلہ و صحابہ و ازواجہ و ذریاتہ و آل بیت اجمعین امت اے لنگر شریف دا تیار ہے چلو جی تسی اپنے ہی جان دے ہو لنگر تے بڑا وسیع ہے اور مجھ بندہ نچیز دی طرفوں بزم غوثیہ اور پورے اہل علاقہ نو کامیاب محفل میلاد مصطفیٰ کران تے دل دی عطا کرائیں دے نال مبارک باد اللہ پاک تھوڑی محبتاں قبول فرمائے جی